الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ نویاں گلاں باتاں تے نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب محترم، اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ کر کر بدیاں بڈھڑا ہویوں نکل گیا کب تیرا، مڑ وی بدیوں باز نہ آیوں واہ واہ شخص دلیرا۔ مڑ وی بدیوں باز نہ آیوں واہ واہ شخص دلیرا۔ اور بچے پالنے سوکھے ہوندے، اوکھے پالنے ماپے۔ پچھلی عمرے اس نکتے دی سمجھ آ جاندی آپے۔ پچھلی عمرے اس نکتے دی سمجھ آ جاندی آپے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف فرما ہو رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھاں گے، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جناب، رمضان المبارک دا بابرکت مہینہ ہے چل رہیا اور تسی یقیناً روزے دار ہووو گے۔ اللہ پاک تہاڈیاں عبادتاں نوں، تہاڈیاں ریاضتاں نوں اپنی بارگاہ چ قبول فرمائے۔ جناب، گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی۔ تے انشاءاللہ تعالیٰ ایتھے آ جاؤ جی۔ مڑ تھئیں بہہ جا، تھئیں بہہ، تھئیں بہہ جا۔ مڑ کلینر نال بیٹھا ہووے نا ڈرائیور دے، تے او ساں جاوے تے ڈرائیور نوں ہی نیند آ جاندی۔ ایتھے تہانوں نہیں آنی، گل سچی گل۔ اچھا جناب محترم، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ رات دی جیہڑی براڈ آہی، او میں اس واسطے نہ کر سکیا کہ رات نوں اک محفل پاک تے جانا ہویا، 105 9L اڈا شری موڑ، جیہدی وجہ نال میں نہ آ سکیا۔ اور اوہدے میں وی لاگ تے بنایا، وی لاگ میں اوتھے بنا چھڈے، اوہنوں اپلوڈ وی کرنا چاہ رہیا سی، لیکن اوہدی آواز جیہڑی ہے، او آواز کوئی ٹھیک طریقے نال نہیں آ رہی ہے۔ تے میں کہیا چل دوستاں دے نال گل بات کر کے، انہاں کول پچھ کے، مشورہ لے کے، اوہدے توں بعد اسی وی لاگ اپلوڈ کر دیواں گے۔ جتنے کہ احباب سانوں ویکھدے ہو، سندے ہو، اللہ کریم تہانوں دارین دی خوشیاں عطا کرے اور سدا سلامت رہو۔ کچھ لوکاں دا انتظار وی ہے، انشاءاللہ تعالیٰ او وی تشریف لے کے آ جاندے نیں۔ خیال ٹی وی یوٹیوب چینل اس توں علاوہ اک چینل ہے، جیہڑا کہ الحمدللہ ورک which ہے اور کافی ترقی کر رہیا ہے۔ ساڈے کول اج کافی ساری شاعری وی ہے، کافی ساری گلاں وی نیں۔ تسی گل سن کے تے لطف اندوز ہووو گے، شاعری سن کے تے ہور زیادہ لطف اندوز ہووو گے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب نویں آ رہے ہو تے چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ فرما لینا۔ اور میں پہلا ابیات تہاڈی طرف بھیج رہیا، پہلا ابیات سن کے تسی لطف اندوز ہو جاؤ گے کہ موسم تے چیتر دا اے میں سوچ رہیا، موسم تاں چیتر دا اے میں سوچ رہیا، رکھاں توں ہریالی کنے کھوئی اے۔ موسم تاں چیتر دا اے میں سوچ رہیا، رکھاں توں ہریالی کنے کھوئی اے۔ پریتم کمبوج آئے نیں انڈیا توں ساڈے نال، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ ایان کل رات سے بار بار براڈ کا پوچھ رہا تھا۔ محمد فیاض عطاری صاحب جناب تشریف فرما نیں ساڈی براڈ تے، تہاڈا بے حد شکریہ۔ محمد فیاض عطاری صاحب، سب توں پہلے انہاں نے میسج کیتا، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال چال ہے؟ الحمدللہ جی، بالکل خیریت نال، اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ دوسرے نمبر تے پریتم کمبوج آئے نیں، آکھدے پئے نیں جناب، میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب آ رہے ہو۔ ابیات میرے کول نیں اور ابیات سنو گے تے تسی انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہووو گے۔ موسم تے چیتر دا اے میں سوچ رہیا، رکھاں توں ہریالی کنے کھوئی اے۔ اک مینوں گل بڑی یاد آ گئی، گل سندے جاویا تے گل دا لطف وی لویا۔ اک بندہ ہووے تے او نا بے ہوش ہو گیا، اوہنوں چک کے ڈاکٹر کول لے گئے۔ او ڈاکٹر نے کوئی ٹوٹیاں ٹاٹیاں لائیاں اوہنوں۔ جناب، اوتھے جسے ہوش آیا، او ڈاکٹر کول پچھدا بھئی کی ہویا مینوں، میں ہاں کیہڑی جگہ تے؟ ڈاکٹر آکھیا، توں ہسپتال وچ ہیں تے تینوں دل دا مسئلہ ہے۔ اس آکھیا بھئی ساریاں تاں دل دیاں منیاں ہن تائیں، اجے وی اوہنوں مسئلہ ہے تے اوہنوں مڑ تڑفن دے۔ ٹوٹیاں پٹ لے، ہیں۔ جناب، ایہہ دل دے جیہڑے مسئلے ہوندے نیں نا، ایہہ جناب ساریاں دل دیاں نہیں منی دیاں۔ اگر ساریاں دل دیاں منن لگ پو تے بعد وچ مسئلہ وی بن جاندا ہوندا نے۔ کچھ دماغ توں وی کم لینا ہوندا اے کہ موسم تے چیتر دا اے، میں سوچ رہیا ہاں، رکھاں توں ہریالی کنے کھوہی اے۔ اور ان پڑھ بندہ وی کوئی نہ ہووے۔ اک بندہ بڑا غریب آ تے ہا کوئی امام مسجد آ۔ اوہنوں اوہدی بیگم آکھیا بھئی کسے پاسے چلا جا، تھوڑا جیہا ان پڑھ وی آ، چلا جا، جا کے کتھے امامت کر لے، تینوں کی مسئلہ بن گیا اے؟ جناب، گھر بیٹھا بٹھایا۔ اس آکھیا چل جانا، گوانڈھیاں دی نال والی مسجد خالی اے، اوتھے جانا، پتہ کرنا کہ کوئی جے لبھ جاوے مینوں امامت تاں۔ اوہ اوتھے چلا گیا۔ جس اوتھے گیا تے اگوں اوہناں نے آکھیا، ٹھیک اے، سانوں امام دی تے ضرورت اے، ساڈے کول نماز پڑھاون والی کوئی نہیں، لیکن تیرے کول اسیں سوال پچھنے نیں، اگر تسیں سوال دا صحیح جواب دتا تے مڑ اساں تینوں رکھ لینا۔ اوہنے آکھیا، جی پچھو۔ اوہنے آکھیا، جی امام کتنے نیں؟ اس آکھیا، جی 15۔ اس آکھیا، 15 کیویں ہو گئے؟ اس آکھیا، چلو 17 کر لو۔ اوہنے آکھیا، 17 ہی نہیں، توں جھوٹ بولدا پیا۔ اس آکھیا، مڑ میرا آخری فیصلہ نے، 20 ہوسن۔ اوہنے آکھیا، بھائی اساں تینوں نہیں رکھنا، توں جا۔ اوہ گھر آ گیا، اگوں بیگم اوہدے کول پچھیا بھئی ہٹ آیا ایں؟ اس آکھیا، جی اوہناں مینوں نہیں رکھیا، اوہناں میرے کول پچھیا بھئی امام کتنے ہن؟ تے بیگم آکھیا، توں آکھیں چا بھئی 12 امام ہن۔ اس آکھیا، اوہ 15 نہیں پئے مندے ہن، توں 12 دی گل پئی کرنی۔ اوہ 15 نہیں پئے مندے، اوہ 15 نہیں پئے مندے ہن، توں 12 دی گل کیتی جانی۔ جناب، اس طریقے دے وی واقعات ہوندے نیں۔ ان پڑھ بندہ ہووے نا، تینوں نہ پتہ ہووے تے ایویں ڈھگوسلے وی نہیں لاونے چاہیدے۔ موسم تے چیتر دا اے، میں سوچ رہیا، رکھاں توں ہریالی کنے کھوہی اے۔ اور لکھیا، بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ہی سوہنے لگدے نیں۔ بے شک میری ایہہ خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ہی سوہنے لگدے۔ ایان آپ کو سلام کر رہا ہے۔ ایان بیٹا، وعلیکم السلام، اللہ کریم تہانوں سلامت رکھے اور تہانوں ماں باپ دا فرمانبردار بناوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو اور اسے طریقے نال ہسدے وسدے دسدے رہو۔ بے حد شکریہ بھائی محمد فیض عطاری صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب، اوہ کہندا اے، چھڈو عادت سوچن دی۔ اوہ آہندا اے، سندا پیا محمد خان؟ میرے دوسرے پاسے جناب محمد خان بیٹھا، اوہدے نال ہی مخاطب ہونا ہوندا اے۔ اوہ کہندا اے، ہاں، اوہ کہندا اے، چھڈو عادت سوچن دی۔ میں کہنا فیر میرا جیون اوکھا اے۔ میں کہنا فیر میرا جیون اوکھا اے۔ اور سکھر دپہرے پینڈے دے وچ راہی نوں، سکھر دپہرے پینڈے دے وچ راہی نوں، بدل دی چھاں بڑی پیاری لگدی اے۔ سکھر دپہرے پینڈے دے وچ راہی نوں، بدل دی چھاں بڑی پیاری لگدی اے۔ جا رہیا ہووے نا بندہ، سکھر دپہر لگی ہووے تے جناب بندہ جا رہیا ہووے، راہی جا رہیا ہووے ٹرن والا، تے بدل آ جاون نا تے اوہنوں اوہ چھاں بڑی پیاری لگدی اے۔ ایسے تے گل اے۔ ہم بزی ہیں جی۔ پریتم کمبوج صاحب، کوئی گل نہیں جی، اگر تسی بزی ہو تے جناب کوئی گل نہیں، تہاڈا جیہڑا بزی ہونا، اوہ جیہڑے تہاڈے کاروبار نیں، کم نیں، اوہ ضروری نیں۔ ایہہ براڈ کوئی ضروری نہیں۔ ایہہ تے میں ہن آ جانا واں براڈ تے، اور جیہڑے دوست میرے نال تشریف لے کے آؤندے نیں، جے تے اگر فری ٹائم تہاڈے کول ہے تاں سانوں عطا کر دتا کرو کوئی اپنی بزی زندگی دے وچوں کچھ چند لمحے۔ اگر تہاڈے کول فری ٹائم نہ ہووے تے کوئی مسئلہ نہیں، تسی اپنا کم کرو جناب، کم تے ہر بندے نے کرنا اے۔ اور کم ہی فیر کرم ہوندے نیں، کیوں جی؟ جی، انسان دا کرم۔ کرم ہے کم۔ بالکل جناب، تسی کم ضرور کرو۔ سکھر دپہرے پینڈے دے وچ راہی نوں، بدل دی چھاں بڑی پیاری لگدی اے۔ کم ٹو بیک ادھا گھنٹہ، ادھا گھنٹے توں بعد جناب اسی تہانوں اڈیک رہے ہاں جناب، جی آیاں نوں۔ اور اوہ جے مل جاوے تاں میرے بارے وی اتنا یاد کرا دیویں میں ہیگا واں۔ اوہ جے مل جاوے تاں میرے بارے وی اتنا یاد کرا دیویں میں ہیگا واں۔ میں آں عمروں ڈھلیا ہویا عرصے دا۔ میں آں محمد خان عمروں ڈھلیا ہویا عرصے دا، اور دل بنیا رہندا اے بال مشوم جیہا۔ دل بنیا رہندا اے بال مشوم جیہا۔ اور یاد اے مینوں پہلے مینوں ملنا اے۔ یاد اے مینوں پہلے تینوں ملنا اے۔ یاد اے مینوں پہلے تینوں ملنا اے، جد وی اپنی ذات چوں باہر آیا میں۔ یاد اے مینوں تینوں پہلے ملنا اے، جد وی اپنی ذات چوں باہر آیا میں، اور اپنے آپ توں اوہلے ہویا پھرنا واں۔ اپنے آپ توں اوہلے ہویا پھرنا واں۔ چنگا رہ جاویں جے شیشہ ویکھ لواں۔ چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لواں۔ اور رکھی سکھی اپنی کھا کے راضی آں۔ محمد خاں، رکھی سکھی اپنی کھا کے راضی آں۔ جوٹھا پچدا ای نہیں مینوں جوٹھیاں دا۔ جوٹھا پچدا ای نہیں مینوں جوٹھیاں دا۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو۔ فیض طاری صاحب کمالاں، تسی جناب کمال ہو، لازوال ہو۔ جتنے کہ احباب میری براڈ توں میسج کر کے اپنے ہون دا ضرور احساس دینا کہ تسی کیہڑی کیہڑی جگہ توں مینوں جناب ویکھ رہے ہو۔ عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، حافظ ناصر صاحب اور جناب بھائی محمد ثقلین صاحب، ایہہ جیہڑیاں وچھڑیاں ہوئیاں کونجاں نیں جناب، ہن ایہہ ڈار آ جانے نیں انشاءاللہ تعالیٰ۔ ایہناں کونجاں نے جدوں اکٹھا ہونا اے تے فیر مزہ آ جانا جناب۔ گھر دے وچ ہوندے نیں، جھگڑے وی ہوندے نیں، لڑائیاں وی ہوندیاں نیں۔ گھر دے وچ ہک جگہ تے رہنا اے تے جناب بول چال تاں ہو ای جاندا اے، لیکن اللہ کرے تے لڑائی ہووے لیکن جدائی نہ ہووے۔ ابھی آ جائیں گے سب۔ بالکل جناب، سب آ جائیں گے۔ یاد اے مینوں پہلے تینوں ملنا اے، جد وی اپنی ذات چوں باہر آیا میں، اور اپنے آپ توں اوہلے ہویا پھرنا واں، چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لواں۔ اور رکھی سکھی اپنی کھا کے راضی آں، جوٹھا پچدا ای نہیں مینوں جوٹھیاں دا۔ ہکو گل تے رہندا اے نہ ٹکدا اے، ہکو گل تے۔ ابھی آ جائیں گے سب، بالکل جی آ جائیں گے۔ ہکو گل تے رہندا اے نہ ٹکدا اے، بے اعتبار دل نوں کیویں سمجھاواں میں؟ ہکے گل تے رہندا اے نہ ٹکدا اے، بے اعتبار دل نوں کی سمجھاواں میں؟ اور ایہو حال رہیا تاں لوکی ویکھن گے، تھارے تھارے فصل کلاشن کوپاں دی۔ ایڈا وڈا شعر پڑھ چھڈیا، تساں واہ واہ وی نہیں آکھیا۔ ہک واری تساں نہیں آکھیا واہ واہ، اکھی گیا واہ واہ۔ فیض طاری صاحب، بے حد شکریہ جناب۔ آ لو جی، جنہاں نوں یاد کیتا تشریف لے آئے۔ ایہہ بھائی شوکت صاحب ساڈے نال تشریف فرما ہوئے نیں جناب، عمان دی سرزمین توں۔ سانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ عباس بھٹی دا وی انتظار اے، محمد ثقلین دا انتظار اے، حافظ ناصر دا انتظار اے، محترمہ صغریٰ بتول صاحبہ دا انتظار اے، اور دیگر ساڈے کوئی دوست نیں جنہاں دا انتظار اے، اوہ وی تشریف لے کے آ جاندے نیں۔ اور انشاءاللہ تعالیٰ محترم المقام بھائی جان، کیا حال چال ہے؟ شوکت بھٹی صاحب، میرے پیارے بھائی، میرے لاڈلے بھائی، میں بالکل خیریت نال ہاں اور امید اے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ اج دا جیہڑا ساڈا سپیشل پروگرام اے، ایہہ ابیات تے ایہدے وچ اسی سر دیاں گلاں کرنیاں چج دیاں۔ اور میں چج دیاں گلاں کرنیاں۔ لو جی، بندہ ویکھو تے چج دیاں گلاں سنو۔ ہاں جی، گلاں میں جناب چج دیاں کوئی کرن دی کوشش کر رہیا۔ اللہ کرے تے کوئی چج دی گل نکل ای آوے۔ تے تہاڈا بے پناہ شکریہ۔ براڈ نوں لائک کر دیو، جیہڑے نویں آ رہے ہو، اوہ سبسکرائب وی کر لینا تاکہ اگلی براڈ تہاڈے تک بروقت پہنچ سکے۔ رات نوں محفل تے آسے جناب، محفل دے اندر بڑی ساری رونق آہی، بڑا سارا روحانیت آہی اور انہاں لوگاں دی پوری محبت آہی۔ اور میں ویکھیا اوتھے تے میں حیران رہ گیا۔ بھائی جان، آپ کے تو لاڈلے جو ہیں نا، وہ عباس ہیں، فیاض عطاری اور میں سارے سادے ہیں، سادے۔ نہیں جی، نہیں جی، تسی میرے لاڈلے ہو، تسی میرے شہزادے ہو۔ تہانوں شاید پتہ ہے کہ نہیں، تسی میرے شہزادے ہو۔ السلام علیکم فیاض عطاری صاحب، کیا حال چال ہے؟ شوکت بھٹی صاحب پچھدے پئے نیں جی، کیا حال چال ہے؟ اے جی شہزادے تسی ہو میرے، اور دل دے میرے قریب ہو تسی۔ اللہ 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 شوکت بھائی۔ جی بالکل جناب، تسی میرے لاڈلے اور میرے دل دے نزدیک تسی ہی ہو، ایسی کوئی گل نہیں، اور نہ ہی میں کدی انج سوچیا۔ وعلیکم السلام شوکت بھائی۔ جناب آکھدے پئے نیں فیاض عطاری صاحب تہانوں۔ رات نوں محفل دی تھکاوٹ دی وجہ توں نا، اوہ تھوڑا جیہا ڈسٹربنگ ہوئی۔ صبح وی میں براڈ تے آیا، لیکن بہون واسطے دل ہی نہیں کیتا۔ ہن میں کہیا براڈ تے بہنے آں، چلو دوستاں دی کوئی زیارت ہو جاوے، کوئی روح نوں کوئی تسکین ملے۔ ملدے جلدے رہیا کرو دوستو۔ انسان اس زندگی، اس دنیا توں جیہڑا گزر رہیا نا، ایہہ رکیا ہویا نہیں، دنیا توں گزر رہیا۔ گزر جا۔ ایہہ ایتھوں کئی گزرے نیں، آدم توں لے کے ہن تک لوگ اس دھرتی توں گزر کے گئے نیں۔ اگر تسی چاہندے ہو کہ تہاڈے کھریاں دے نشان باقی رہ جاون، تے مڑ مصطفیٰ کریم دے نال وفا کرنی پوسی، فیر مخلص ہونا پوسی، فیر نشان بچ جاندے ہوندے نیں جناب اس دنیا تے۔ جس طریقے کہ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے نشان باقی نیں، حضرت سلطان باہو دے نشان باقی نیں۔ آج شوکت بھائی کا سلیوٹ رہ گیا۔ شوکت بھائی نوں میں سلیوٹ پیش کرنا جی۔ عباس بھٹی صاحب وی تشریف لے کے آ جاون اور باقی لوگ وی آ جاون۔ جتنے کہ ساڈے نکھڑیاں ہوئیاں جیہڑیاں ڈاراں نیں کونجاں دیاں، اوہ اکٹھ کرن اک جگہ تے، تے فیر میں سلیوٹ ساریاں نوں مشترکہ پیش کرنا۔ بھائی جان، ہم تو دل کے قریب ہیں، تو عباس تو آپ کے پھیپھڑوں کے قریب۔ ایویں دی ایویں گل۔ عباس بھٹی دیاں سنیاں ہوئیاں گلاں جناب جیہڑیاں نیں نا، اوہ رات نوں سوں وی جائیے تے جدوں یاد آ جاوے، ہاسا تاں آ ہی جاندا اے۔ عباس لاڈلا بندہ اے جناب، عباس اچھا آدمی۔ اللہ پاک عباس نوں سلامت رکھے اور انہاں دے بھائی شوکت نوں اللہ کریم سلامت رکھے اور میرے بھائیاں دوواں نوں سلامت رکھے۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ کریم تہانوں سلامت رکھے اور کدی غلام اپنا رمضان، انجینئر رمضان۔ جناب احسان علی، شوکت بھٹی صاحب، بھائی جان عباس تھوڑا لیٹ آئے گا، وہ ایئرپورٹ کے اوپر گیا ہوا تھا بھائی کو لینے کے لیے۔ اچھا، مطلب علی شیر چلا گیا واپس؟ ویری گڈ، بالکل جی، آ جائے گا، کیوں نہیں آئے گا، ضرور آئے گا ان شاء اللہ تعالیٰ۔ اور موسم تے چیتر دا اے، میں سوچ رہیا رکھاں توں ہریالی کنے کھوہی۔ میں براڈ شیئر کر لواں اک بندے نوں، اوہنے مینوں آکھیا سی جدوں براڈ تے آؤ مینوں لازمی شیئر کر، لیکن دل کردا اوہ آپے ہی آوے تے زیادہ لطف اے شیئر کرن نال۔ تے فیر گل براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب آ رہے ہو، خیال ٹی وی نوں یاد رکھنا۔ ایہو حال رہیا تاں لوکی ویکھن گے تھارے تھارے فصل کلاشن کوپاں دی۔ ایہو حال رہیا تے لوکی ویکھن گے تھارے تھارے فصل کلاشن کوپاں دی۔ اور میں جے بھل وی جاواں اپنا آپ کدے، تہاڈی نذر اے جی، میں جے بھل وی جاواں اپنا آپ کدے، سوہنیا سائیاں آپ سنبھالی رکھدا اے، سوہنا سائیں آپ سنبھالی رکھدا اے۔ اور شعر اک اگلا ویکھیا جی، بھائی جان بابر فتح علی خان ابھی تک نہیں آئے۔ جناب بابر فتح علی خان ویکھو کیا نہیں ہو سکیا، مینوں اس گل دا تاں دکھ نہیں اے کہ کھوتی نے واہی چری اے، دکھ اس گل دا کہ مڑ بوتھی ڈنگی کر کے بھجی۔ جناب، ناراض اوہدے نال مینوں ہونا چاہیدا تے ناراض ہو گیا۔ بہرحال آ جائے گا، اوہ کتے وی نہیں جاندا جناب۔ اوہ بندہ نسن بھجن والا نہیں اے، مینوں پتہ اے، اوہ مخلص آدمی، آ جائے گا۔ اچھا جناب، چوکھی عمر گزار لئی تاں ہوش آیا، چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنی راہ دا آپ ہی روڑا ساں۔ میں تاں اپنی راہ دا آپ ہی پتھر ساں۔ اور جیہڑا درد میری اوقاتوں باہر سی، کاغذ اتے رکھ دتا اے سارا میں۔ ہاں جی، سفنے وچ میں دنیا قابو کر لئی سی۔ سفنے وچ میں دنیا قابو کر لئی سی، اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ اور وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ وستی وچوں ڈیرا باہر تاں لایا، اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ اور ماشاءاللہ جی ماشاءاللہ، فیاض عطاری صاحب بہت مسکرا رہے ہیں۔ بھائی جان زیادہ کوشش ہے جی۔ بالکل جی، بالکل جی، بالکل جی۔ اچھا، اوہ کھوتی جیہڑا منہ ڈنگا کیتا نا کھا کے، اوہدے تے مسکرا رہے نیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ وی لاگ وی میں اپلوڈ کراں گا اج دا، ان شاء اللہ تعالیٰ تسی ویکھ کے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ شوکت بھٹی صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، جتنا ٹائم تسی دے رہے ہو خیال ٹی وی یوٹیوب چینل نوں۔ فیاض عطاری صاحب، جتنا تسی ٹائم دے رہے ہو خیال ٹی وی یوٹیوب چینل نوں، میں تہانوں دوواں ہتھاں نال سلوٹ ماراں تے وی تھوڑا اے، کیونکہ اوکھا وقت جدوں انسان تے آوندا اے نا، ایہہ اس واسطے نہیں آوندا کہ اوکھا بندے نوں کرن واسطے نہیں آوندا، ایہہ دسن واسطے آوندا اے تہاڈے اپنے کون نیں تے پرائے کون نیں۔ جیہڑا مشکل وقت وچ تہاڈے نال کھلوتا ہووے نا، تے وقت چنگا آ جاوے، تے اوہنوں بھلنا نہیں۔ لیکن اک فطرت وی ہے، انھے نوں جدوں وی اکھاں ملیاں، سب توں پہلے اوہ سوٹی سٹدا جنہے اوہنوں ٹیک دتی ہووے۔ کیوں جی؟ جی جی بھائی جان، گدھے بھائی مثال گئے اوپر مسکرا رہے ہیں گدھے۔ اچھا، ہم نے آج بھی کافی ویڈیو سرچ کی ہے۔ جی تہاڈا بے پناہ شکریہ، میں ویکھ رہیا واں، میں ویکھ رہیا میں تہاڈی محنت نوں۔ تے اوہ تے گل کر رہیا کہ جناب اپنے تاں اوہ ہوندے نیں نا جیہڑے اوکھے سوکھے کم نہ آئے، ساری ہی ہیں سرچ میں۔ بے حد شکریہ تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو خیال ٹی وی دے حوالے دے نال۔ ہن سرچ ہو جانا چاہیدا، ہن تہانوں اتے نکل جانا چاہیدا۔ میں حیران اس گلوں، رات نوں میں اک محفل تے سی، اور محفل تے جدوں میں پڑھ رہیا سی تے لوک بڑی داد دے رہے ہن، اور لوکاں دا جم غفیر آ۔ میں سوچ رہیا کہ ایتھے آ کے کیوں نہیں لوک داد دیندے، سانوں نیٹ تے کیوں نہیں ویکھدے؟ اوتھے جے داد دے رہے ہن تے ایتھے وی تے داد بندی ہے نا۔ کیا بات ہے۔ اوہ انہاں نوں شیئر کریں نا۔ ہاں جی۔ انہاں نوں شیئر کریں نا۔ ہاں، اوہ میں تہانوں ویڈیو سینڈ کراں گا، تسی ویکھ لینا کہ لوک کتنی داد دے رہے ہن اور کس طریقے دے نال پیار جتا رہے ہن۔ تے ہن کیوں نہیں جتائیندے ایتھے آ کے؟ ایہہ دو چار بندے کیوں ہن میرے نال، باقی کتھے نیں؟ بہرحال کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ اوہ لوک جناب نہیں ہوندے پاک جنہاں دیاں محفلاں پاک ہون، پاک تاں ہوندے نیں جنہاں دیاں تنہائیاں پاک ہون۔ بھائی جان، آپ کی براڈ سے پہلے میں خیال ٹی وی کی ویڈیو ہی دیکھ رہا تھا۔ شوکت بھٹی، میں ویکھ رہیا سی تہانوں۔ اچھا، میرے کول نا، میں ایہدے تے مطلب، ایہہ میرے ہینڈ اوور نیں دو چینل، اور جدوں کوئی ایہدی ویڈیو تے آؤندا تے مینوں ایتھے پتہ، مینوں نوٹیفکیشن آ جاندا بھئی فلاں بندہ تہاڈی ویڈیو ویکھ رہیا۔ نیٹ ہے، لوگ کنجر خانہ دیکھتے ہیں بس۔ جی کی اگاں جا کے جواب دیو گے؟ بالکل درست کہا آپ نے۔ بالکل جناب، میریاں گلاں تاں ساریاں، راتی وی انہاں نے آکھیا جی تسی ٹھیک پئے آکھدے ہو۔ ایویں نہیں آہندے پئے ہن بھائی؟ گلاں راتی بڑیاں ہو گئیاں۔ بڑیاں نہیں ہو گئیاں؟ گلاں راتی جناب بڑیاں ہوئیاں نیں، پتہ نہیں کدوں آ گئیاں، آپے ہی آ گئیاں یار ایتھے۔ آپے گلاں آئیاں یار، بڑیاں گلاں ہو گئیاں۔ دنیا اٹھ گئی پیراں توں۔ بہرحال، ہو سکدا ہے میں تہاڈے کول سکھن نوں مل گئیاں ہون، تسی تاں میاں پڑھے لکھے لوک ہو۔ ہاں جی، اسی ان پڑھ جیہے لوک تہاڈے سامنے آ کے بہہ جانے آں۔ ودھیا جاوے ایہہ پرچھاواں 100 واری، میں اپنی اوقات توں باہر نہیں جانا۔ ہاں جی۔ جناب محمد ثقلین صاحب تشریف فرما ہو گئے نیں سیالکوٹ دی سرزمین توں۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، چنگا لگا۔ تہاڈی کال آ رہی ہے، تہاڈی کال مس اس واسطے ہو گئی، رات نوں میں محفل تے سی تے دنے میں روزے توں بعد، نماز توں بعد سوں گیا، اور سون توں بعد میں ہن ہی تھوڑی دیر پہلے اٹھیا۔ جدوں میں موبائل ویکھیا تے کالاں آئیاں پئیاں سی کافی دوستاں دیاں، تے میں فیر ایہہ سوچ کے براڈ تے آ گیا بھئی براڈ پر وی انہاں نے کہنا تے براڈ تے گل کرنے آں۔ آپ خود گوگل ہیں ہمارے۔ جی محمد فیاض عطاری صاحب، ایہہ تہاڈی حسن نظر ہے، ورنہ بندہ ناچیز کی شے ہے؟ جی۔ ککھ وی نہیں۔ اور ثقلین صاحب آکھدے پئے نیں کہ دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محمد علی بھائی۔ بھائی محمد ثقلین صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ہاں، میں بھی ساری رات کام پر مصروف تھا، کام کر رہا تھا اور کل بھی کچھ ایسا ہی تھا۔ معذرت خواہ ہوں۔ بالکل جی، کل اسی آئے کوئی نہیں رات نوں، جیہڑی رات گئی ہے، کوئی نہیں، اسی براڈ تے نہیں آئے آں۔ معذرت خواہ والی کوئی وی گل نہیں، جیہڑے تہاڈے کم نیں ثقلین صاحب، اوہ ضروری نیں۔ اور تہاڈا بہترین دوست پتہ ای کون ہے؟ تہاڈا بہترین دوست اوہ ہے، تہانوں ہر جیہڑا برے کم توں روکے، ہر اس کم توں روکے جیہڑا تہاڈے سکون دی بربادی دا باعث بن رہیا۔ کیوں جی؟ پریتم کمبوج، نہیں بھائی، مجھے کل کی۔ اچھا، پریتم کمبوج آیا جی، ہن توں ادھے گھنٹے the time لے کے گیا، آ رہیا واپس۔ اوہنے دسیا کہ تیری راتی سفارش کیتی ہے۔ اچھا، اچھا۔ ہو گیا جی کم پریتم کمبوج دا، بالکل درست کہا آپ نے۔ بالکل جی، بالکل۔ جی ٹھیک ہے، براڈ چلائی جاؤ تسی۔ جی، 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 آ جاؤ۔ بس موٹر سائیکل آون دی ڈھل ہے، کیونکہ اوہدی موٹر سائیکل خراب ہے، اوہ میری موٹر سائیکل لے کے چلے جاندا ہے۔ اوہ یا آ گیا تے فیر آپاں نکل جانے آں۔ اور چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنی راہ دا آپ ہی پتھر ساں۔ اور جیہڑا درد میری اوقات توں باہر سی، کاغذ اتے رکھ دتا ہے سارا میں۔ سفنے وچ میں دنیا قابو کر لئی ہے، سفنے وچ میں دنیا قابو کر لئی سی، اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ اور وستی وچوں باہر ڈیرا تاں لایا۔ بالکل درست کہا آپ نے۔ کہاں جانا ہے آپ نے؟ جی، اسی جانا ہے ایتھے 95D، 95D۔ ایہہ لوہاراں والی کھوہی دے نال اک پنڈ ہے، اتھن تیکر جانا ہے۔ اتھے فیر جی حافظ صاحب وزیر پنجاب، کیا حال ہے جناب؟ حافظ صاحب میرا خیال ہے کوئی نہیں براڈ تے آئے، حافظ ناصر صاحب۔ رات نوں اوہناں دا مینوں میسج موصول ہو رہیا، میں اس ٹائم محفل وچ آساں۔ اجے تیکر تو کوئی وی نہیں آیا بندہ جناب۔ بہرحال آ جاسن جناب، آ جاسن۔ اوہ اساں ایہہ براڈ جاری رکھنی ہے، جاری و ساری رکھنی، اور دل دے دروازے اسے طریقے کھلے رکھنے۔ ہن ایہہ آون والے دی مرضی کتنی دیر وچ آوندا ہے۔ وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ اور وج وجا کے ایہہ تاں آکھن جوگا واں، لفظاں دے وچ میں سچائی ورتی اے۔ وج وجا کے ایہہ تے آکھن جوگا واں، لفظاں دے وچ میں سچائی ورتی اے۔ اور ودھیا جاوے ایہہ پرچھاواں 100 واری، میں اپنی اوقات چوں باہر نہیں جانا۔ بھائی جان حافظ ناصر جو ہے نا، چیف سیکرٹری بھی ہیں براڈ کے اور وزیر دفاع بھی ہیں۔ دفاع تو جناب بالکل ہے، دفاع تو بڑی کردے نیں جناب۔ میں نہیں مندا سجن ہے آزادی دا، میں نہیں مندا سجن ہے آزادی دا، جن نے ہسدے وسدے شہر اجاڑے نیں۔ آنے والا دل کے دروازے سے آئے گا یا دل کی کندھ ٹاپ کر آئے گا؟ آون والا جتھوں مرضی آ جاوے، آون والا آوے سہی، تے مڑ کندھاں کوٹھے ہوندے کو کی نیں۔ جناب، جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ اور انج لگدا ہے مل کے تیرے طالب نوں، پیار پجاری لوک اجے وی باقی نیں، پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ اور میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، جیہڑا میری بولی توں ناواقف ہے۔ میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، جیہڑا میری بولی توں ناواقف ہے۔ میں سمجھا اوہنوں ہمدرد زمانے دا، حرص ہوس نوں جیہڑا جرم بنا دیوے۔ میں سمجھاں اوہنوں ہمدرد زمانے دا، حرص ہوس نوں جیہڑا جرم بنا دیوے۔ بالکل جناب، ایہہ انج ہونا چاہیدا ہے۔ حرص تے ہوس وی اک جرم ہے، لیکن اس دا کوئی قانون پاس اج تیکر نہیں ہویا۔ مینوں تے مزدوری کرنی پیندی ہے، تیرا کاہنوں رنگ ملوٹھا ہویا ہے؟ مینوں تے مزدوری کرنی پیندی ہے، تیرا کاہنوں رنگ ملوٹھا۔ چاچا جی السلام علیکم، آپ پیچھے کیوں بیٹھے ہیں؟ چاچے جی ہوری چلے گئے نیں جی۔ اوہ آکھدا میں براڈ دے سامنے آواں، مینوں نیند آن لگ جاندی۔ چاچا جی سوہنے لگتے ہو لیکن پھر بھی آپ پیچھے ہی رہتے ہو۔ جناب، سوہنے لگتے ہو پر، اچھا، ثقلین صاحب، میرا خیال ہے حافظ دی کوئی روح تہاڈے وچ وی ٹرانسفر ہو رہی نیں تھوڑی تھوڑی۔ حافظ جیہڑا ہے نا، حافظ ناصر۔ اچھا جناب، اوہ آکھدا میں براڈ دے سامنے بہواں، مینوں نیند آن لگ پوندی، اس واسطے اوہ پچھے بہہ جاندے نیں۔ میں جے مرنا ہے تاں بے شک مر جاواں، میں جے مرنا ہے تاں بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ اور جنہاں سمجھے ہوون راز حیاتی دے، حق لئی اوہ جان دی بازی لاندے نیں، حق لئی اوہ جان دی بازی لاندے نیں۔ اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا اے، کون نکھٹا راہ خوف کھلار گیا، کون نکھٹا راہ خوف کھلار گیا۔ ایتھے بندہ مارن کیڈا اوکھا اے، ایتھے بندہ مارن کیڈا اوکھا اے۔ جیہنوں مرضی کافر کہہ کے مار دیو، جیہنوں مرضی کافر کہہ کے مار دیو۔ اور قسمت جیہنوں لاریاں تے ٹرکایا سی، محنت نے اوہنوں خوشحال بنا دتا۔ ایہہ اک اک الفاظ جیہڑا نا، جیہڑے میں تہانوں شاعری پیش کر رہیا، ایہہ سونے دے حروف نال لکھن والے نیں۔ لو جناب، وزیر اطلاعات چوہدری اپنا شوکت بھٹی صاحب فرما رہے ہیں کہ بھائی جان، آپ نے بلوچستان والا واقعہ سنا جعفر ایکسپریس کا؟ رات کو انہوں نے مغرب کا ٹائم روکی ہوئی ہے، یرغمال بنایا ہوا ہے سب مسافروں کو۔ جی، میں واقعہ سنیا، لیکن مینوں شوکت بھٹی صاحب اس گل دی سمجھ نہیں آئی۔ اوہدے وچ تے جناب اہلکار آن، اوہدے وچ تاں سولجر آن نا، فوج آئی، پولیس آئی، اس طریقے دے سولجر آن اور کافی بھاری تعداد نال آن، اور یرغمالی فیر بہت زیادہ ہی ہونے نیں جیہڑے اوہناں نے یرغمال کر لیا۔ تے باقی اوہناں نوں کرنا چاہیدا دفاع۔ اپنے پاکستان دے وچ رہ کے اگر ایہہ اتنا اپنا دفاع نہیں کر سکدے تے فیر باہر دی تے توقع نہیں رکھی جا سکدی۔ ایہہ میں سنی ہے واقعہ تے میرے دل نوں بڑی ٹھیس پہنچی ہے کہ ساڈے کول اک ہور صوبہ جدا ہون لگا ہے۔ میرا خیال ایہہ آکھدا ہے، جس طریقے کہ نیپال ساڈے کول جدا ہو گیا، بنگلہ دیش، اسے طریقے مینوں لگدا کہ بلوچستان تے خیبر پختونخوا وی ساڈے کول جان لگا۔ اسی فیر خیبر پختونخوا جاون واسطے یا بلوچستان جاون واسطے ویزا لینا پونا ہے۔ تے ہن اسی جا نہیں سکدے کہ ڈر ہے کہ پنجابیاں نوں تے اوہ جناب دو ہتھوں لیندے نیں۔ جتھے فوجاں، پولیس محفوظ نہیں، اوتھے تیرے میرے بندہ تے جا ہی نہیں سکدا۔ بے شک تار لاون دی ہن ڈھل ہے، باقی کندھاں تاں پے ہی چکیاں نیں دلاں وچ۔ تے اس طریقے ہونا نہیں چاہیدا۔ ایہہ میں واقعہ سنیا تے میرے دل نوں بڑا برا لگا کہ اتنا ساڈے کمزور قانون دے ہتھ نیں کہ جناب اوہ ایہناں یرغمالیاں نوں اتنا ہی سبق سکھا سکے کہ آپدے ملک وچ رہ کے کتنا کی قانون نافذ ہویا اوتھے جناب، کتنا قانون اوہناں نے نافذ کر لیا۔ بہرحال، ایہہ زردار دی اپنی مرضی جی، کمال کر دتا ہے جی۔ بالکل جناب ثقلین صاحب، بے حد شکریہ۔ بھائی جان، وہ جو واقعہ ہے نا، وہ بہت بڑا واقعہ ہو چکا ہے۔ ابھی تک رہا نہیں ہوئے مسافر، دہشت گرد ساتھ بیٹھے ہوئے ہیں خودکش جیکٹ پہن کے۔ بالکل، خودکش جیکٹ پہن کے تو نال بیٹھے نیں جی، اوہ سمجھ آ رہی۔ لیکن مینوں اس گل دی نہیں سمجھ آ رہی کہ جیہڑے یرغمال کرن والے نیں، ایہہ کوئی باہرلیاں ملکاں چ توں اٹھ کے نہیں نا آئے، پاکستان دے باشندے نیں۔ لیکن پاکستان اتنا کمزور کیوں ہے اس معاملے وچ؟ 350 مسافر ہیں ٹرین میں جی۔ 400 دی پیشن گوئی وی کتے کتے ہو رہی ہے، کچھ میڈیا جیہڑا اوہنوں 400 وی دس رہیا۔ بالکل درست کہا آپ نے جناب، 400 وی دس رہیا، لیکن 400 ہووے یا جتنے وی ہون، تسی ویکھو 400 دے وچوں فوجی حضرات وی نیں، پولیس والے وی نیں۔ ایہدا مطلب ایہہ ہویا کہ صوبہ بلوچستان تے خیبر پختونخوا دے وچ تار لگن والی ہے اور باقی ساڈا ملک بچ جائے گا اینا کو، تسی اک دن وچ پھر سکو گے۔ تے اس طریقے ہونا نہیں چاہیدا، نہیں ہونا۔ یرغمالی کی چاہندے نیں، اوہناں دا کی مطالبہ ہے؟ کوئی اوہناں دے مطالبے سنے کسے نے؟ جدوں پروٹوکول نہیں نا مل رہیا ہوندا عوام نوں، فیر عوام بغاوت اختیار کردی۔ بغاوت۔ کی آکھدے پئے او کہ یرغمالی جیہڑے نیں اوہ گناہگار نیں یا کہ جیہڑے پکڑیون والے نیں اوہ گناہگار نیں؟ اس تے ذرا دیو نا کوئی کمنٹ اپنا پاس کرو۔ ایہناں دوواں وچ مجرم کون ہے؟ ایسا ہی ہے۔ رائے احمد خان کھرل، مراد فتیانہ، سوجا بدرو، موکھا وہنی وال، ایہہ ہوئے نیں پنجاب دے کچھ سولجر، پنجاب دے کچھ مہان لوگ، سورمے ہوئے نیں۔ ایہناں دے بارے انگریز نے وی ایویں آکھیا۔ انگریز نے آکھیا سی کہ اوہ ساڈیاں فوجاں نوں یرغمال کر لیندے نیں، حالانکہ ایہناں نے بغاوت کیتی ہے حکومت نال۔ اسی ایہنوں بغاوت نہیں آکھدے۔ ایہناں نے آزادی دی پاروں جناب ایہناں نے بغاوت کیتی ہے اور فیر آزادی ایہناں نے لئی۔ پنجاب دے ایہناں شیر جواناں نے فیر آزادیاں حاصل کیتیاں۔ ہو سکدا ہے بلوچستان دے وچ وی لوگ اوہناں نوں چنگیاں نگاہواں نال ویکھ رہے ہون اور ایتھے اسی بیٹھ کے اپنی مبالغہ آرائی، ایہہ اپنا اسی گل بات کر رہے ہوئیے، سانوں پتہ ہی نہ ہووے درمیان والی گل دا۔ جی جی، بالکل بھائی جان، جب نان صاف کرتے ہیں نا، تو ریاست، ریاست ماں کے برابر ہوتی ہے۔ جب وہی ریاست جو ہے نا، وہ دوغلا پن کرے گی تو پھر ایسا ہی ہوگا۔ جی بالکل، تسی خود سمجھدار ہو، تسی ماشاءاللہ علم رکھدے ہو اس مطابق۔ یہ سب ہماری حکومتوں کی وجہ سے ہو رہا ہے۔ حکومتاں دی وجہ توں ایہہ ہو رہیا جی۔ جدوں روٹی مینوں اک گل دسو، اک عام فہم گل میں کرنا چاہ رہیا۔ گھر دے وچ برتن ہوون نا، تے ہوون دھوون والے، اوہدے وچ کتا منہ مار لوے نا، اوہدے وچ کتے دا قصور نہیں ہے، اوہدے وچ اوہناں مالکاں دا قصور ہے۔ ہو سکدا رج کے روٹی نا اوہ کتے نوں کھاون واسطے نہ ملی ہووے۔ جدوں ایہہ جیہے واقعے پیش آؤندے نیں نا، تے جناب سہولتاں وچ سامنے آؤندے نیں بھئی ہو سکدا ہے سہولت ہی نہ اتنی ہووے۔ لیکن ایہہ ساڈیاں اپنیاں اک دماغی گلاں نیں، اصل گل دے پاسے کسے نے سوچنا ہی نہیں۔ ویکھ لویا جی، ویکھ لویا، جیہڑا حق حاصل کردا ہے نا، اوہ آکھدے نیں بھئی ہن رو کے حق حاصل نہیں ہو سکدا، ہن تاں کھوہ کے لینا پوندا۔ ہو سکدا اوہ کسے حق تے ایہہ معاملات کر رہے ہون۔ ایہہ بھائی جان، جو پاکستان حکومت ہے نا، کہ سب کو پکڑ پکڑ کے امریکہ کے حوالے کر رہی ہے، تو امریکہ دی کی ضرورت ہے ایڈی بھلا ایہناں نوں انگریزاں نوں اتھوں بھجاون دی؟ جدوں اوہناں دی حکومت دے اسی رہنا زیر سایہ، تو اوہناں نوں حکومت کرن دیو آ، سارا معاملات اوہ سمیٹن آ۔ ہماری حکومتوں نے سب پاکستانیوں کے دلوں میں ڈالا ہوا ہے کہ ہر صوبے والا دوسرے صوبے والوں سے افضل ہے۔ انج نہیں ہوندا۔ پاکستان تہاڈے ہتھ دیاں انگلاں دے وچ، ایہدے وچ کیہڑی انگل نوں تسی کہو گے بھئی ایہہ افضل انگل ہے تے ایہہ جیہڑی نقارہ ہے؟ کیہڑی انگل نوں کہہ سکدے ہو؟ کوئی ہے تہاڈے کول کوئی پکا ثبوت؟ نہیں نا۔ چھوٹی ایہہ ضرور ہے، لیکن جدوں اس تے چوٹ لگے نا، ادوں وی پورا جسم درد کردا ہے۔ اس واسطے جناب جیہڑے ملک ہوندے نیں، اک جسم دی مانند ہوندے نیں۔ پنجابی، پٹھان، بلوچ، ایہہ سارے جناب اسی اک ہی گوشت ہاں۔ کیسے ہیں آپ؟ جناب ساڈے نال سنی بھگت آئے نیں انڈیا دی سرزمین توں، تہاڈا ویلکم ہو گیا۔ سنی بھگت اک بہت اچھے بندے نیں، اک بڑے مہان بندے نیں اور بڑے گیانی آدمی نیں۔ عمر ایہناں دی 21 سال ہے اور لیکن گیان ایہناں کولوں انج لگدا ہے کہ جیویں بڑے پرانے تے بڑے وڈے آدمی نیں۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ سلامت رہو۔ گل بات ہو رہی ہے جناب حکومت دے حوالے دے نال۔ ایتھے اک گھر دے وچ چار فرد ہے نا، اوہناں وچوں اک حاکم ہے۔ او نہیں جی، نہیں جی نہیں، ایہہ جی تہاڈا ایہہ وی بڑا پن ہے کہ جناب اتنی گل نوں اس آکھیا بھئی۔ بھائی جان، بہت دن سے آپ نے شاخہ شجر نہیں سنایا۔ میں جناب کی تسی شوکت بھٹی آکھ رہیا تے کٹ رہیا۔ سنی بھگت صاحب، ویکھو، جیہڑا کچھ اکھ ویکھدی ہے نا، تے اوہی دسنا ہوندا ہے جناب۔ ساڈی اکھ تہانوں اس طریقے ویکھ رہی ہے۔ اگر تسی جو ہو، کی ہو، کیونکہ اندر دے حال تاں اللہ ہی جاندا ہے۔ ساڈی جیہڑی نظر ویکھدی پئی، اسی تاں اوہ بیان کیتا ہے۔ ساڈے جیہڑے کناں نے محسوس کیتا، اسی اوہ دسیا ہے کہ سنی بھگت ہوری جیہڑے نیں، ایہہ مہان آدمی نیں۔ اگر ہم پنجاب والے بلوچستان یا خیبر پختونخوا چلے جائیں تو وہ لوگ ہمیں ایسے دیکھتے ہیں جیسے ہم ان کے دشمن ہوں، بہت نفرت دکھاتے ہیں۔ نہیں جی، ایہہ نفرت کیہنے پائی؟ ایہہ اساں تاں نہیں پائی، اوہ ساڈے ورگے انسان ہی نیں۔ ایہہ نفرتاں پھیلاون والے وچ ہور ادارے نیں۔ تے اوہدے نال بہتر تار لا دیو، تار ہی بندی ہن ایتھوں پچھے۔ جدوں اک دوسرے کول جانا ہی نہیں، ساڈی جان محفوظ ہی نہیں، اوتھے اسی جا ہی نہیں سکدے، تے جناب فیر تار ہی بندی۔ بھائی جان، بہت دنوں سے شاکر شجاع آبادی کا شعر نہیں سنایا۔ شاکر شجاع آبادی دا شعر سنو، لطف لوو کہ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ۔ میکوں میڈا دکھ، میکوں تیڈا دکھ، میکوں ہر مظلوم انسان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جتھے ظلم دی بھا پئی بلدی ہے، میکوں روہی چولستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، اوہ تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ جیہڑے مر گئے ہن، اوہ تاں مر گئے ہن، میکوں جیندے قبرستان دا دکھ۔ اور جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جتھے کوئی انصاف دا ناں کائنی، میکوں پورے پاکستان دا دکھ۔ جناب بھائی جان، بہت دنوں، اچھا، میں جناب بالکل، ہم نے ہمیشہ ان سب کو ادب و احترام سے اور پیار سے ملتے ہیں۔ بالکل جی، اسی ملدے ہاں جی۔ واہ جی واہ، کمالاں ہو گئیاں جناب۔ پیار، محبت، اخلاق۔ ویکھو نا، اک میری گل یاد رکھ لینا، جیہڑے حرام رزق کھاندے نے لوگ، اوہناں دے وچ اک نکی جیہی تبدیلی آؤندی۔ اوہ تبدیلی کی ہے، اوہ میں تہانوں دس دینا۔ جس بندے وچ اوہ تبدیلی ہووے، جس بندے وچ اوہ وصف ہووے، تے سمجھ لینا کہ بندہ حلال روزی نہیں کھا رہیا۔ ایہہ میری گل نوں تسی بے شک اپنی ڈائری تے لکھ کے رکھ لوو۔ چھوٹی جیہی میں تہانوں نشانی دسنی، حرام کھاون والے دی چھوٹی جیہی نشانی کی ہے؟ حرام کھاون والے دی سب توں چھوٹی نشانی ایہہ ہے کہ اوہ اخلاق توں عاری ہو جائے گا۔ اوہدے چ اخلاق نہیں رہے گا۔ سمجھ آ گئی نا؟ اخلاق، اگر اوہدے اندر اخلاق ہے، سمجھ جاؤ کہ اوہ حلال روزی کھا رہیا۔ جیہدے چ، جیہڑے حرام روزی کھاندا، اوہدے چ اخلاق ٹر جاندا ہے۔ اوہدے اندر اک میں آ جاندی، میں پیدا ہو جاندی، کیونکہ میں دی خوراک حرام رزق ہے۔ اور جدوں تسی اوہنوں حرام رزق کھویندے رہو گے، میں نے جوان ہو جانا ہے۔ جدوں اوہنے جوان ہو جانا تے فیر اخلاق ہوری رخصت ہو جانا۔ بھائی جان، ایک بات آپ کو کر رہا ہوں، ناراض نہیں ہونا۔ جو پاکستانی ہے نا، وہ پیسے کی خاطر اپنے باپ کو بھی مار ڈالتے ہیں۔ یہ سب سے بڑی خوبی ان میں ہے کہ پہلے پیسے کے لالچ میں آ کے یہ سب کچھ کر دیتے ہیں۔ بالکل جی، درست تسی آکھیا۔ بالکل مینوں ناراضگی کسے تے وی کوئی نہیں جی ناراضگی۔ میری کوئی پگ دھریکے نا، ادوں میں ناراض ہونا، میری پگ نوں ہتھ نہ پے جاوے۔ اونج میں ناراض نہیں ہوندا۔ تسی میرے تے کمنٹ کر سکدے ہو، میری ذات دے حوالے نال تسی گل کر سکدے ہو۔ جناب، تہانوں جیہڑی جگہ توں گل غلط لگے، اک اختلاف ہوندا ہے، اک ہوندی مخالفت۔ تہانوں میری کوئی گل اچھی نہیں لگ رہی، تسی میرے نال اختلاف کرن دا پورا پورا حق رکھدے ہو، لیکن مخالفت نہیں۔ اختلاف تسی میرے نال کرو کہ آپ صحیح ملیں تو ہم میں صرف ایک ہے دروازہ ہے، میرے سب وہ رب اور اس کے یار خواجہ ہیں۔ اچھا جی، کی آکھدے پئے ہو کہ آپ سے ملنا تو ہم میں صرف ایک ہے۔ مینوں ایہدی کوئی میننگ کر کے دس سکدا تے یار دس دیو مینوں۔ اس طریقے میں دوبارہ کوشش کر رہیا۔ سنی بھگت نے بھیجیا ہے۔ ہن ایہہ شعر ہے، شعر وی ہے نا، تے کوئی گل ہی ہونی نا، کوئی کم دی گل ہونی، کوئی مت دی گل ہونی۔ کیونکہ جیہڑا سنی بھگت ہے، اک بڑا گیانی آدمی، گیان ایہناں دے وراثت وچ ہے۔ جناب، بے حد شکریہ، جتنے کہ احباب آ رہے ہو براڈ تے، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا شکر گزار ہاں کہ آپ سے، شعر ہے جی، شعر ہے بالکل جی، کہ آپ سے ملنا تو ہم میں صرف ایک ہے، ملنا تو صرف ایک ہی دروازہ ہے، میرا سب وہ رب اور اس کا یار خواجہ ہے۔ کوئی کچھ بھی کہے اوپر میرے یار محمد زبان اور دل سے راجہ ہے۔ جناب، بے حد شکریہ۔ تسی ایہہ بڑا پروٹوکول والا شعر پڑھیا، لیکن میرے کول پڑھن وچ نا کمی رہ گئی۔ ایہہ ہم میں خود سمجھ نہیں آ رہی تو شعر، میں جی پڑھ لیا شعر جی، میں پڑھ لیا، کچھ نہ کچھ سمجھ آ گئی۔ اور اپنے گھر وی بیٹھا بندہ ڈردا اے، کون نکھٹا راہ خوف کھلار گیا، کون نکھٹا راہ خوف کھلار گیا۔ صحیح پڑھ رہے ہیں۔ بھائی جان، کمنٹ چھوڑ دیا جی۔ کمنٹ تہاڈا میں کیوں چھڈ کے جاساں جناب؟ بھائی جان، یہ آنٹیاں بیماریاں نہیں ہیں۔ پاکستان میں کئی ہاسپٹل بھر چکے ہیں۔ یہ ان کی ہاتھوں کی کمائی کا بھی پرابلم ہے۔ بھائی جان، سارا دن حرام کماتے ہیں تو پھر وہ حرام کدھر نہ کدھر نکل جاتا ہے۔ گڈ۔ حرام تے اسی گل بات کر رہے سی کہ جناب، کیویں پتہ چلے گا کہ اگلا بندہ حرام کھا رہیا اے یا کہ حلال کھا رہیا اے؟ تہانوں میں طریقہ دس چھڈیا۔ جیہڑی چھوٹی جیہی نشانی اے نا حرام کھاون والے بندے دی، اوہ ایہہ ہے کہ اوہ اخلاق توں عاری ہو جائے گا، اوہدے چ اخلاق چلا جائے گا۔ سنی بھگت صاحب مینوں واٹس ایپ تے بھیج رہے نیں، شعر ہی میرا خیال بھیج رہے نیں، لیکن انج ہے کہ میں اسے موبائل توں میں لائیو ہاں اور اسے موبائل تے واٹس ایپ تے اجے موبائل نہیں لے سکیا۔ ہو سکدا کہ عیدوں بعد میں موبائل لواں۔ جناب، اسے توں میں لائیو ہاں تے اسے توں ہی میں واٹس ایپ، ہن میں واٹس ایپ کھولاں گا تے لائیو چلی جائے گی۔ اس واسطے میں تہاڈا شعر بعد وچ ویکھاں گا۔ جی جی، اوہدے جی اخلاق، جیہڑا اخلاق توں عاری بندہ ہووے تے سمجھ جانا، آہ میری گل نوٹ کر کے لکھ رکھ لوو، سمجھ جانا کہ کتے نہ کتے ایہدے جیہڑا بد اخلاق ہے نا، جیہڑا اتنا آکھدے نیں نا کہ کوڑا بندہ تے بڑا سچا ہوندا اے، ایہہ جھوٹ ہے۔ جو اندر چیز ہوندی، اوہی منہ چ برآمد ہوندی۔ ہاں جی، اگر بھڑولے وچ دانے پائے جاون نا، تاں تسی چھولیاں دا نہ توقع رکھو کہ چھولے نکل آون گے، دانے ہی نکلنے نیں۔ تہاڈے اندر اگر اخلاق ہے، پیار ہے، محبت ہے، تہاڈے منہ چوں اوہی نکلنا ہے۔ اگر اندر ہی ککھ نہیں تو پھر منہ چوں کی نکلنا ہے؟ آپ کی طبیعت خراب ہے؟ جی میری طبیعت الحمدللہ بالکل ٹھیک ہے، میں بالکل ٹھیک ہاں، میری طبیعت خراب نہیں ہے۔ مینوں رات دا جگراتا ہے اور اس واسطے شاید اوہ تہانوں لگ رہیا ہوسی۔ طبیعت میری بالکل ٹھیک ہے سنی بھگت جی، طبیعت میری بالکل ٹھیک ہے اور بالکل درست ہے۔ پریتم کمبوج آئے نیں جناب، تہانوں اسی welcome back آکھنے آں۔ حافظ ناصر آئے ہیں کیا؟ حافظ ناصر جی تے کرنا ہی، اوہنوں براڈ شیئر کر دے، پریتم کمبوج آ جائے گا۔ سوئے نہیں ہیں آپ؟ میں جی کوئی نہیں سویا جی، میں سوواں گا، لیکن اجے تک کوئی نہیں ہو۔ میں رات نوں 4 وجے اسی واپس لوٹے آں محفل توں، محفل پاک ہے اور اوندا میں ولاگ اپلوڈ کر دیاں گا۔ اوہ محفل شروع ہوئی ہے رات نوں غالباً 10 بجے، صبح ختم ہوئی اوہ 3 بجے، مطلب روزے دے ٹائم۔ اور اوتھے ہی اسی افطاری، سحری کرن لگ گئے اور اوتھوں پھر آؤندے آؤندے دن ہی چڑھ گیا تے دن نوں پھر سمنا۔ لوگ کہتے ہیں کہ ہم تو دل کے سچے ہیں، اس لیے جو ہمارے دل میں ہوتا ہے ہم بول دیتے ہیں۔ اوہ ایویں آکھدے نیں جی، اوہ دل چ کچھ نہ کچھ ہوندا جیہڑا منہ دے تھائیں راہیں نکلنا ہوندا ہے۔ کی آکھدے پئے او تسی؟ سچے بندہ اوہ ہے جیہدے گل دے نال اگلے دی دل آزاری وی نہ ہووے اور اوہدے تیکر گل ڈلیور وی ہو جاوے۔ اوہ سچے لوگ ہوندے نیں۔ اور اگلے دی دل آزاری کر کے، اگلے دی عزت نفس تے وار کر کے۔ آپ کی جو لینگویج کون سی ہے؟ ساڈی لینگویج پنجابی ہے جی، ساڈی پنجابی، پنجابی دے 7000 لہجے نیں۔ تسی لینگویج کیہدے بارے پچھ رہے ہو؟ جیہڑی میری منہ چ گل بات سن رہے ہو تے پنجابی، پنجابی دے 7000 لہجے نیں۔ جیہڑی اسی پنجابی بولدے آں، ایہہ جناب جھنگوی ہے۔ اردو ہندی نہیں، ہندی نوں ہی آکھدے نیں۔ اردو لینگویج جیہڑی ہے نا جی، ایہہ کوئی لینگویج نہیں ہے۔ اردو اک لشکری زبان دا نام ہے۔ اردو کسے وی کنسیپٹ چ نہیں آندی بھئی اردو کوئی شے، کوئی زبان نہیں ہے۔ اک لشکری زبان ہے، الفاظ اکٹھے کر کے مشترکہ۔ ایہہ اوہ زبان ہے کہ سندھی، ہندی، بلوچی، پٹھان، انہاں نوں ساریاں نوں رابطہ کراون والی شے دا ناں اردو ہے۔ انہاں نوں رابطہ کراون والی شے دا ناں اردو ہا، لیکن انہاں نوں لوگاں نے علیحدہ توں اک زبان ہی بنا لیا۔ اردو کوئی زبان نہیں، بہرحال میری ناقص عقل دے مطابق۔ باقی ساڈی زبان جیہڑی پنجابی ہی، اور پنجابی 7000 لہجیاں چ بولی جاندی۔ فیاض جی کون، ایہہ گرمکھی، شاہ مکھی لکھ رہے نیں۔ جیہڑی تسی لکھدے ہو گرمکھی، جیہڑے ایہہ لکھدے، اسی لکھنے آں شاہ مکھی۔ ایہہ دو خط نیں، ایہہ شاہ مکھی خط لکھ رہے نیں، کیونکہ گرمکھی سانوں لکھنی نہیں آندی، اسی پھر شاہ مکھی لکھ سکنے آں۔ شاہ مکھی دے وچ اردو جیہنوں تسی کہہ رہے ہو، اردو ہی لکھ رہے ہن۔ لیکن اردو جیہڑی ہے، ایہہ ہندی جیہڑی ہے تے اردو، ایہدے چ کوئی فرق نہیں۔ ایہدے چ بھاشا، بولی نوں بھاشا تسی آکھ دیندے ہو، اسی بولی آکھ دینے آں۔ مطلب بھاشا تے بولی سمجھاون پاروں ادھلیاں نوں کہ بولی نوں بھاشا، بولی نوں ہی آکھدے نیں۔ ایہدے واسطے اردو دا سہارا لیا گیا بھئی اک دوسرے نوں گل نوں سمجھن واسطے لوگاں نے باقاعدہ طور تے اک زبان بنا لیا۔ حالانکہ زبان جیہڑی ہے، جیندا ماں پیو ہے، اوہ پنجابی ہے، جیندا ماں پیو ہے، اوہ چائنیز ہے، جیندا ماں پیو ہے، اوہ عربی ہے، جیندا ماں پیو ہے، اوہ جناب، ایہو جیہی زباناں دے ماں پیو، ایندا ماں پیو کوئی نہیں، اردو دا ماں پیو کوئی نہیں۔ ایہہ جناب سانجھی اولاد ہے۔ بالکل درست کہا آپ نے۔ پنجابی زبان جیہڑی سانجھی اولاد ہے تے باقی بولیاں دے ماں پیو نیں۔ سمجھ آ گئی میری گل دی؟ ہو سکدا ناقص ہو، تسی ایہدے وچ رد و بدل کر وی سکدے ہو۔ اگر میرے کول کوئی دلائل ہوئے تاں میں پیش کر دیاں گا، اگر نہ ہویا تے جناب میں تہاڈے کول سمجھ لاں گا۔ ایتھے بندہ مارن کیہڑا اوکھا ہے؟ جینوں مرضی کافر کہہ کے مار دیو۔ اور قسمت جینوں لاریاں تے ٹرکایا سی، محنت نے اوہنوں خوشحال بنا دتا۔ خبرے پہرے دار نوں حصہ ملدا اے، ٹھگاں تے چوراں دے جھاکے لہہ گئے نیں۔ عباس، شوکت بھٹی جیہڑی گل پئے کردے ہن، پہرے دار نوں خبرے حصہ ملدا اے، چوراں تے ٹھگاں دے جھاکے لہہ گئے نیں۔ اور جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، جھلا اوتھے سفنے ویچن آیا اے، جھلا اوتھے سفنے ویچن آیا اے۔ اور دل اے یا کوئی ویلے دا ایہہ پارک ہے۔ پارک لفظ ویکھ لو، میں تہاڈا استعمال کیتا جی، ہے پنجابی دا پارک، پنجابی دے پیور الفاظ جنہاں نوں سکھ برادری سمجھ سکدی۔ ہاں جی، نہیں تے ایہہ پنجابی پنجابیاں کول ہی نہیں سمجھ، جیہڑے پنجابی ٹھوس بولدے نیں، اوہناں نوں اوہ سکھ سکدے نیں بئی پنجابی آخرکار کی، پارکھ کیہنوں آکھدے نیں۔ دل ہے یا کوئی ویلے دا ایہہ پارکھ ہے، جبھ نوں دنداں تھلے آون نہیں دیندا۔ جبھ نوں دنداں تھلے آون نہیں دیندا۔ اور مڑ کے متاں دیوے بے شک ہوراں نوں، پہلے اپنے دل دیاں واگاں موڑ ذرا، پہلے اپنے دل دیاں واگاں موڑ ذرا۔ چلے گئے او پریتم کمبوج اور سنی بھگت صاحب، شوکت بھٹی صاحب، تسی چلے گئے او، جان توں پہلے جناب سانوں کوئی بائے بائے آکھ کے جایا جے۔ راتی اک انوکھی چوری ہوئی اے، کونڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا، کونڈی ڈنڈا لے گئے چور۔ ایتھے کئی شوقین تماشا ویکھن دے، ایتھے جی نہیں جی، ایتھے کئی شوقین تماشا ویکھن دے، میں یہیں ہوں۔ بے حد شکریہ جناب تہاڈا، سنی بھگت صاحب، واہ جی واہ۔ شوکت بھٹی، کیا بات ہے، ہم ہیں براڈ پہ۔ بے حد شکریہ جی۔ ایتھے کئی شوقین تماشا ویکھن دے، اپنا آپ تماشا بندے ویکھے نیں۔ ایتھے کئی شوقین تماشا ویکھن دے، اپنا آپ تماشا بندے ویکھے نیں۔ واہ جی واہ۔ کوئی اجیہا بھانبڑ اندر بلیا اے، اپنے سوچ خیالاں چوں سیک آؤندے نیں۔ شعر ویکھو کیڈا سوہنا اے کہ کوئی اجیہا بھانبڑ اندر بلیا اے، اپنے سوچ خیالاں چوں سیک آؤندے نیں۔ اپنی ساری عمر کھپائی بیٹھے آں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ جناب رانا شفیق صاحب آئے نیں ساڈے نال فیصل آباد دی سرزمین توں اور آکھدے پئے نیں، گڈ مارننگ برادر۔ بے حد شکریہ جناب رانا صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اچھا، ویسے ڈاکٹر نوں بندہ کی دعا دے سکدا اے؟ کہ مریض چوکھے آون؟ انج نہیں، ایہہ دعا دے سکدا اے کہ یا اللہ، ساڈے ڈاکٹر بھائی دے ہتھ چ اتنی شفا رکھ دے کہ ایہناں کول جیہڑا وی کوئی آوے، مریض لاچار آوے، اور ایہہ جناب اوہناں نوں، ایہناں دے ہتھوں اللہ اوہناں نوں شفا دیواوے۔ آپ کے پاس کوئی اور فون نہیں ہے؟ بھگت صاحب، میرے کول ہور فون نہیں ہے۔ میرے کول فون اک ہی ہے اور ایہہ فون وی تھکاوٹ پروگرام، ایہہ وی تھکا ہویا اے۔ ایہدی مہربانی کہ اتنا ٹائم کڈھ جاندا اے۔ 1 گھنٹہ 32 منٹ دی بیٹری لو ہو جاندی جدوں میں براڈ تے بہہ جاواں۔ تسی اس دن مینوں کہہ رہیا اے نا کہ جتنے چر تہاڈے کول ویلا ہووے، ویہل ہووے، تسی براڈ کردے رہیا کرو جدوں تسی پب جی کھیڈ رہیا اے اپنے چینل تے۔ تے جناب میں تہانوں اگوں شاید نہ دس سکیا کہ میرا موبائل تھکڑ جیہا اے کہ ایہہ 1 گھنٹے دے اتے نا، 1.5 گھنٹے تک بیٹری دی لو ہو جاندی۔ میرے والا بھی فون ایسا ہی ہے۔ اپنے کول دوواں کول فیر فون اکو جیہے نیں۔ ایہہ میرے کول پوکو X3 اے، پوکو X3 plus. تسی وی لکھ کے بھیج دینا کہ تہاڈے کول کیہڑا موبائل اے۔ کوئی اجیہا بھانبڑ اندر بلیا اے، اپنے سوچ خیالاں چوں سیک آؤندے نیں، اور اپنی ساری عمر کھپائی بیٹھے آں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ سفنے تے، بھائی جان، یہ سب موبائلوں کا یہی مسئلہ ہے۔ جب یوٹیوب چلائیں گے نا تو موبائل پیکج زیادہ کھاتا ہے۔ ہم لوگوں کا جو موبائل ہے، ان کا بھی یہی حال ہے۔ جب زیادہ تر یوٹیوب دیکھیں گے نا تو بیٹری چلی گئی۔ بالکل جی، بیٹری نہیں، موبائل چنگے وی ہن۔ ہن جیہڑا لمیاں براڈاں کردے نیں، اوہناں دے موبائلاں دی بیٹریاں نہیں وی جاندیاں۔ میں موبائل لون دی کوشش کر رہیا واں، کوئی لمی بیٹری والا موبائل لیا جاوے کہ جیہڑا لما ٹائم کڈھے۔ بھائی جان، ہمارے پاس سیم سنگ کا موبائل ہے۔ جی، سیم سنگ دا وی ایہو حال اے بالکل۔ اسی ہن دوسرے کوئی ہور لواں گے، کسے ہور ڈیوائس لواں گے بئی جیہدی بیٹری جی زیادہ کڈھ سکے۔ ایہہ آپ ساتھ میں چارجنگ لگا لیا کرو یار۔ سانوں اپنا سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں کہ آپ ساتھ چارجر لگا لیا کرو۔ سنی بھگت، ایہو تاں مسئلہ اے، سانوں ڈرایا گیا اے۔ ساڈے اندر اوہ آکھدا ہوندا عمران خان دا بئی خوف دے بت توڑو، اوہ ساڈے کول بت ہی نہیں ٹٹے۔ ڈرایا گیا بئی چارج لاؤ گے تے دھماکہ ہو جائے گا۔ اوہ اس واسطے کر کے احتیاطاً طور چارج وی نال نہیں لا سکدے بئی دھماکہ ہی نہ کرائی بیٹھے ہوئیے کتے۔ ایہہ اک لامے رپھڑ اے۔ بہرحال کوشش کر کے ویکھنے آں۔ جناب محمد ثقلین صاحب، تہانوں welcome back ہو گیا، جی آیاں نوں۔ جی محمد علی بھائی، میرے پیکج ختم ہو گیا تھا، اس لیے میں دوبارہ آیا ہوں۔ جی بے حد شکریہ جناب، اسی پیکج لوا کے دیون واسطے بھائی نوں تیار ہاں، لیکن تہاڈا دیدار ضروری اے جناب۔ اچھا، ارے کچھ نہیں ہوتا۔ اچھا جناب، سنی بھگت جی، تہاڈی ذمہ داری تے فیر میں چارج نال ایہدے لا لینا واں، ہنے بے شک لا لواں۔ اور آکھدے پئے نیں، کچھ نہیں ہوندا، میں چارج ہی لگا کے رکھتا ہوں۔ اچھا، سنی بھگت صاحب آکھدے پئے نیں، کچھ نہیں ہوتا۔ سنی بھگت نال میری گل بات ہوئی جی نے موبائل دے راہیں۔ ایہہ بڑا گیانی آدمی ہے، ایہنے مینوں ہنے گیان دتا تے میں جناب لینا واں چارج۔ بھائی جان، ہمارے جو موبائل ہوتے ہیں نا، وہ مہنگے ہوتے ہیں، لیکن ان کا اتنا فائدہ کیوں ہے کہ ان کی اتنی بیٹری نہیں ہوتی۔ جو پاکستان میں موبائل ہے نا، ان کی بیٹری بہت زیادہ ہوتی ہے۔ جی، اسی پاکستان وچ بیٹھے ہیں، ایتھے وی کوئی نہیں ایڈی زیادہ بیٹری۔ جناب فیض عطاری صاحب آکھدے پئے، بالکل، بالکل جی۔ ہیلو ثقلین جی، پریتم کمبوج دی طرفوں۔ جی، سنی بھگت جی ہوراں نوں آکھدے پئے نیں، ست سری اکال۔ سنی بھگت جی، تسی اوہناں دا جواب دے دیو ثقلین دا۔ ثقلین بھائی سیالکوٹ دے نال تعلق ہے، بڑے اچھے انسان نیں۔ جی، بے وقوف ہو گئے لوگ چارج۔ اچھا، سنی بھگت کی آکھیا جناب؟ جی، میں بھائی چارجنگ لگا کر رکھتا ہوں اپنے موبائل کو۔ اچھا یار، تسی مڑ پہلے تاں مینوں نہیں دسیا۔ ثقلین جی، السلام علیکم۔ ثقلین، تہانوں سلام پیش کردے پئے نیں جناب سنی بھگت۔ سنی بھگت دے نال میری گل بات ہوئی ہے، تہانوں میں نمبر بھیج دیاں گا ثقلین صاحب، اگر تسی وی کرنا چاہو تاں بڑے اچھے انسان نیں۔ جناب جی، وعلیکم السلام ثقلین صاحب، بے حد شکریہ۔ دو چار شعر سنو۔ کوئی انہونی ہوئی نہیں، کوئی انہونی ہوئی نہیں جے اج گلشن وچ، کوئی انہونی ہوئی نہیں جے اج گلشن وچ، وا کیوں ڈکو ڈولے کھاندی پھردی ہے، وا کیوں ڈکو ڈولے کھاندی۔ جناب، آج 5 گھنٹے براڈ کرو۔ میں اج 5 گھنٹے، میں چلا جانا اوتھے، میں 5 گھنٹے براڈ کر لینا، بیٹری پھٹن دی تہاڈی ذمہ داری۔ ایہہ جی مینوں ڈرا ڈرا کے جدوں میں، نہ، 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 ایہہ نہ لاویں، کی ہوسی؟ بیٹری پھٹ جانی۔ میں کہیا مڑ ہو سکے تاں انج جیویں غوری میزائل ہے۔ میں کہیا کمال ہو گئے، نہیں لاون دتی کسے۔ جی ہاں، پریتم کمبوج مجھے کال کرتے رہتے ہیں، ان کے پاس بھی میرا نمبر ہے۔ میں سنی بھگت دی گل کر رہیا ساں۔ ہاں جی، میری ذمہ داری جناب، ٹھیک ہے جناب۔ اگر 5 گھنٹے براڈ کرنی ہے تو آرام کب کرنا ہے؟ آرام ہی آرام ہے جی۔ تہانوں میں ویکھدا رہواں تے بس مینوں آرام ہی رہندا ہے۔ تسی اکھیں توں اوجھل ہو جاؤ تے فیر آرام میرا گیا۔ اور ثقلین جی، میرا نمبر لے لو ان سے، میں نمبر دے دیاں گا جی ثقلین صاحب نوں تہاڈا نمبر۔ اپنی ساری عمر کھپائی بیٹھے ہاں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ کوئی انہونی ہوئی نہیں جے گلشن وچ، وا کیوں ڈکو ڈولے کھاندی پھردی اے۔ اور رات نزع وچ گزری سی جے دن چڑھیا، رات نزع وچ گزری سی جے دن چڑھیا، سوہنے سائیں نویں حیاتی دے چھڈی۔ سوہنے سائیں نویں، کیونکہ ٹبہ ٹویا اک برابر، کریا ہویا اک برابر، قسمیں سن کے نیندر اڈی جو ستا مویا اک برابر۔ قسمیں سن کے نیندر اڈی جو ستا مویا اک برابر، ستا مویا اک برابر۔ ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ڈھویا اک برابر۔ جی ہاں، اپنا کیہڑے موڈھے تے توپ رکھی ہوئی ہے، ایویں ویہلے نیں۔ اچھا جناب، محمد ثقلین صاحب، بالکل جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ایہنوں بیٹری چارج تے لینا۔ رات نزع وچ گزری سی جے دن چڑھیا، سوہنے سائیں نویں حیاتی دے چھڈی۔ اور ایہہ وی سچی گل داناواں کیتی اے، ایہہ وی سچی گل داناواں کیتی اے، مجھ اوسے دی جیندے ہتھ ڈنگوری اے، مجھ اوسے دی جیندے ہتھ ڈنگوری اے۔ اور جیہڑے دل وچ خوف خدا دا نہیں ہوندا، اوہدے وچ شیطان دے ڈیرے ہوندے نیں۔ علم اجیہا رسیا دسیا بندیاں نوں، علم اجیہا رسیا دسیا بندیاں نوں، شخص توں جیہڑا شخصیت ول جاندا اے۔ عقل دیاں سرحداں جتھے مک جاون، عقل دیاں سرحداں جتھے مک جاون، اوتھوں اگے عشق علاقہ ہوندا اے۔ عقل دیاں سرحداں جتھے مک جاون، اس توں اگے عشق علاقہ ہوندا اے۔ ہو متفق تسی اس نال تے جناب ضرور لکھ دینا۔ عقل دیاں سرحداں جتھے مک جاون، ایتھوں اگے عشق علاقہ ہوندا اے۔ اور لہندیوں کالا شاہ ورولا آیا سی، لہندیوں کالا شاہ ورولا آیا سی، کئیاں دے مونہاں نوں کالا کر گیا اے، کئیاں دے مونہاں نوں کالا کر گیا اے۔ اور تاہیوں کوئی نہیں مندا اس نکھٹے نوں، ایہدے سارے کم یزیداں ورگے نیں۔ تاہیوں کوئی نہیں مندا اس نکھٹے نوں، ایہدے سارے کم یزیداں ورگے نیں۔ اور سینہ اوہدا برفاں نال تے ٹھردا نہیں، سینہ اوہدا برفاں نال تے نہیں ٹھرنا۔ اوہنے جھولی دے وچ دوزخ پایا اے، اوہنے جھولی دے وچ۔ جناب پیارے دوستو، اللہ کریم تہانوں سلامت رکھے تے تسی میرے نال مخلصانہ طور تے جناب تشریف لے کے آ جاندے ہو۔ ثقلین صاحب چلے گئے ہو، میرے نال دو بندے شو ہو رہے نیں۔ اچھا سنی بھگت، اگر تسی ہو تو مینوں اس گل دا وی ضرور تھوڑا جیہا گیان دیو کہ براڈ they اُتے لوک زیادہ ہوندے نیں، لیکن شو گھٹ ہو رہے ہوندے نیں۔ شو اُتے گھٹ ہو رہے ہوندے نیں، لوک ہوندے زیادہ نیں۔ ایہدی کی وجہ اے جناب؟ ایہدی مینوں کوئی سمجھ نہیں جی آئی۔ ایہدے بارے اگر کوئی تہانوں پتہ اے، کیونکہ تسی روزانہ براڈ کردے ہو۔ محمد ثقلین، لگتا ہے پریتم کمبوج صبح جو ہے، کی آکھدے پئے ہو جناب پریتم کمبوج نوں تسی؟ جی جی، وہ آتے جاتے رہتے ہیں۔ اچھا، آتے جاتے رہتے، آؤندے جاندے رہندے نیں، اس واسطے آکھدے پئے نیں کہ ایہہ تہانوں تھوڑا، ہن مینوں اک شو ہو رہیا۔ بھائی جان، ایک شعر ہی سنا دیں بابا بلھے شاہ کا، جو نقابت میں بھی سناتے ہیں۔ اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے۔ سنا دینا جناب، میں ایہو سنا دینا کہ رب دی ٹوہ تے نکلے لکھاں اتے لکھ لکھ بدل بھریوا، پادری ملاں راہب سادھو لا تھکے ہر ٹیوا، کسے نوں وی نصیب نہ ہویا اوہدے وصل دا میوا۔ پر ناصر شاہ رب اوہنوں ملیا جاں یار دی کیتی سیوا۔ اور بابا بلھے شاہ فرمائندے نیں کہ رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، نحن اقرب من حبل الورید۔ رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ بلھے شاہ رب اوہنوں ملدا۔ ثقلین بھائی آکھدے پئے نیں کہ جناب، ثقلین بھائی نے فرمایا ہے کہ نہیں جناب، میں آپ کے ساتھ نہیں چھوڑنے والا۔ ثقلین صاحب، میں تہاڈی محبتاں نوں سلیوٹ پیش کرنا، اللہ تہانوں سلامت رکھے۔ سبحان اللہ جی، سبحان اللہ جی۔ میں یہ کہہ رہا تھا کہ ہماری انگلش کمزور ہو جاتی ہے۔ پریتم کمبوج بھینسوں کو چارہ ڈالنے چلے گئے ہیں۔ اچھا جناب، اچھا اے، بھینساں نوں، او جی چارہ تاں مڑ بھینساں نے کھاونا اے، اور اوہناں وی تاں کھانا ہی اے نا۔ اچھا، جیہڑا اج سویرے چوکھی دیر پئی ہوندی اے، سورج خبرے کتھے ستا سوں گیا اے۔ سورج خبرے کتھے ستا۔ ساری دنیا ساڈے حال توں واقف اے، خبرے اوہ کیوں بھولا بنیا پھردا اے، خبرے اوہ کیوں بھولا بنیا پھردا اے۔ اور جیہڑا اپنا آپ لکاوے ویلے توں، ویلا اوہنوں مدھ مدھوڑ کے چھڈدا اے، ویلا اوہنوں مدھ مدھوڑ کے چھڈدا اے۔ صبر دا کہنا اے، صبر دا کہنا اے نہ بھنڈ حیاتی نوں، صبر دا کہنا اے نہ بھنڈ حیاتی نوں، دل کہندا اے ساری درد کہانی لکھ، دل کہندا اے ساری درد کہانی لکھ۔ ایہہ ساری پنچایت ڈھڈوں کھوٹی اے، ایہہ ساری پنچایت ڈھڈوں کھوٹی اے، ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ اور شعر وکھیا اے کہ آون والا اک لشکر چانن دا، نس جانا ایتھوں گھور ہنیرے نے، نس جانا ایتھوں گھور ہنیرے نے۔ اور چانن دی ہڈ بیتی پوری سمجھن لئی جگراتے دے تھل وچ رہنا پیندا اے۔ آپ اردو میں بولا کیجیے شاعری۔ جناب محمد علی خضر صاحب، کیا بات ہے۔ اردو دے وچ جناب اوہ اس طریقے ہے نا کہ سنی بھگت صاحب، ایہہ چینل پنجابی ہے، پنجابی ایندا میں اوہ لینگویج سیٹ کیتی ہوئی ہے۔ تے اس واسطے میں فیر ایہدے تے پنجابی آ کے، جیویں دی مینوں پنجابی آؤندی ہے، صحیح بول سکاں۔ 5 منٹ بعد واپس آتے ہیں جی۔ جی بسم اللہ کراں۔ اچھا جناب، ساڈے کول مڑ جیویں دی وی ہے نا، نہیں جی، اوویں دی میں فیر ایتھے آ کے پڑھ دینا بھئی پنجابی فارمیٹ عام فہم اک چینل ہے۔ میں پنڈ دیاں کھالیاں کھولیاں گلیاں وکھائی رکھنا۔ ہن اردو وچ کون بندہ آکھے کہ یہ کھالی ہے؟ اور ہن ایہہ جناب اردو میں جدوں زیادہ لوگ سمجھ سکتے ہیں، اس لیے اردو نوں زیادہ لوگ، میں آکھنا بھئی مینوں پنجابی والے اکٹھ کرن اس تے، اردو والا بھاویں نہ وی کوئی آوے۔ مکس بولو، کبھی اردو کبھی پنجابی۔ بالکل ٹھیک ہے جی، میں پنجابی وی بولاں گا تے ساتھ ساتھ اردو وی۔ اچھا ٹھیک ہے جی، اوہ میں آکھنا بھئی ایتھے پنجابی اکٹھ ہو جاوے جناب، ساڈے اس چینل تے سارے پنجابی ہی آ جاون۔ اردو والے دوسرے چینل تے چلے جاون، خیال ٹی وی تے۔ اردو والے میاں چوکھے پڑھے لکھے منے جاندے نیں، اسی پنجابی والے آں گھٹ پڑھے لکھے تے اس واسطے۔ لیکن تہاڈا مشورہ مینوں چنگا لگا ہے، کبھی اردو تے کبھی پنجابی۔ بالکل جی، آپ صحیح فرما رہے ہیں، ایسے ہی کریں گے۔ ساری دنیا ساڈے حال توں واقف ہے، خبرے اوہ کیوں بھولا بنیا پھردا ہے۔ جیہڑا اپنا آپ لکاوے ویلے توں، ویلا اوہنوں مدھ مدھول کے چھڈدا ہے۔ اور صبر دا کہنا اے نہ بھنڈ حیاتی نوں، دل کہندا اے ساری درد کہانی لکھ۔ ایہہ ساری پنچایت ڈھڈوں کھوٹی اے، ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ جناب سنی بھگت صاحب، کیا آپ کو اردو زبان میں لکھیں تو سمجھ آ جاتی ہے؟ جنہاں نوں اردو زبان وچ لکھن دی سمجھ نہیں آندی، ٹرانسلیٹ اوہ کر سکدے نیں۔ اردو چ لکھن دی سکرین تے اوہناں نوں سمجھ نہیں آندی، کیونکہ آپاں لکھدے آں اردو تے آپاں ہن وی اردو ہی تسی لکھ رہے ہو۔ جیہڑا تسی لکھ کے بھیجیا ہے نا، بے شک ایہہ رومن ہے، تسی اردو ہی لکھ رہے ہو، لیکن جیہڑی آپاں شاہ مکھی زبان استعمال، شاہ مکھی چ لکھنے آں نا اردو، اوہ نہیں سمجھ آندی ایہناں نوں۔ شاہ مکھی چ اسی خط شاہ مکھی کراں گے تے ایہناں نوں سمجھ نہیں آئے گی، یا تے گرمکھی چ لکھیے اردو، فیر سمجھ آئے گی۔ نہیں جی، بول کے پتہ کروں گے تو سمجھ آ جائے گی۔ دیکھو نا جی، لکھ نہیں سکتے نا، نہ بول سکتے۔ او جی، میں تہانوں سمجھا چکا، آپاں اصل طور تے اپنی بھاشا دا، اپنیاں بولیاں نوں سمجھ آپاں نوں نہیں آ رہی۔ پنجابی بولی جیہڑی ہے، ایہدا ماں باپ ہے، اردو دا ماں باپ کوئی۔ اردو جیہڑی بولی ہے، ایہہ ساریاں تہذیباں نوں اکٹھا کرن والی وی وچ، جیویں ٹرانسلیشن، بھئی اک بندہ بول رہیا ہندی وچ، دوسرا بول رہیا پنجابی وچ، ایہناں دوواں نوں گل سمجھاون واسطے وچ درمیان وچ اردو ہا۔ اس واسطے ہن اردو تاں جیہڑا خرگوش ہے، ایہدا اصل سدھا، خرگوش دا نام ہور کی ہے؟ اردو وچ خرگوش جنوں آہندے نیں، ایہدا صحیح نام کی ہے؟ خرگوش نام تاں کوئی نہیں نا۔ خر کھوتا، گوش کن، آہندے پن بھئی کھوتے دے کناں والا۔ خرگوش، کھوتے دے کناں والا۔ ہاں جی، کھر دماغ، کھوتے دے دماغ والا۔ ایہہ اردو دے الفاظ نیں، خرگوش۔ اردو خرگوش دا صحیح ناں ہی نہیں دس سکیا۔ ایہدی لغت اتنی کمزور ہے۔ پنجابی چ آکھسو تے سیہڑ۔ لو جی، ہن سیہڑ دا تسی مطلب اگے آپے کڈھ لو بھئی سیہڑ کینوں آہندے نیں۔ جیہڑا اردو ہے، اوہنے خرگوش دی کونیت دسی ہے بھئی کھوتے دے کناں والا، اوہنے نام نہیں دسیا۔ ہاں جی، ہندی میں بھی خرگوش ہے۔ ہندی تے اردو، تسی ہندی آکھدے ہو، اسی اوہنوں اردو آکھنے آں۔ ہن ایہہ وی تسی سمجھو نا بھئی جیہڑی زبان اردو ہی ہے نا، تسی ہندی چ بولو تے اسی اردو چ بولو تے اکو جیہی زبان ہے، اوہدے چ کوئی ایسا فرق نہیں۔ ہندی چ اوہنوں خرگوش آکھدے نیں، ایہہ اردو چ تسی آکھدے ہو نا، اردو تے ہندی، تسی اردو نوں ہندی آکھدے ہو، اسی ہندی نوں اردو آکھنے آں جناب، اتنا گل ہے۔ کونیت ہے، پنجابی وسیب چینل ہے۔ کیونکہ یہ پنجابی وسیب چینل ہے۔ بالکل جی، پنجابی وسیب تے پنجابی دیاں گلاں باتاں سی۔ بولنے میں سمجھ ہے پر لکھنے میں، جیہڑی اے نا تہانوں بولن دی وی سمجھ ہے تے لکھن دی سمجھ تہانوں ہے، تسی گورمکھی چ لکھ سکدے ہو، شاہ مکھی چ نہیں لکھی جانی۔ گورمکھی چ تسی لکھو گے، تسی لکھ سکدے ہو، کیوں نہیں لکھ سکدے؟ ہن وی تاں تسی لکھ ہی رہے ہو۔ انگلش وچ تسی لکھ رہے ہو نا، ایہہ انگلش نہیں ہے جیہڑی تسی لکھ رہے ہو، انگلش نہیں ہے۔ ایہہ میں تہانوں کیویں، اللہ کرے کیویں سمجھا لواں۔ اک خط ہے، جیہڑے خط تسی لکھ رہے ہو، ایندا کوئی نام ہے۔ جس طریقے کہ اسی لکھنے اردو دے وچ، اوندا نام ہے شاہ مکھی۔ جیہڑا تسی لکھدے ہو، تسی لکھدے ہو گورمکھی وچ۔ اردو تسی لکھ سکدے ہو۔ سمجھ گئے ہیں جی، سمجھ گئے۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، ہم جی کچھ ایسے اسی طرح۔ جی بالکل، جی بالکل، سمجھ آ جاندی ہوندی ہے۔ جناب، دنیا دے وچ 6200 بولیاں بولیاں جاندیاں ہن، جیہدے چ 200 بولی ناپید ہو رہی ہے اور 6200 بولیاں، 6000 بولی جیہڑی اوہ چل رہی ہے۔ اور اک ایسی بولی وی ہے جنوں کہ سارے دنیا سمجھ سکدی، پوری دنیا۔ اوہ بولی دا کی ناں ہے؟ لکھ کے سینڈ کر دینا۔ اوہنوں پوری دنیا دا، اوہنوں حتیٰ کہ ڈنگر تکر وی سمجھدے نیں، جانور وی سمجھدے نیں اس بولی نوں۔ جانور، چرند پرند، جناب، ہر چیز اس بولی نوں سمجھ سکدے۔ اوہ کیہڑی بولی؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اگر بولیاں دی گل آ گئی تاں اک ایسی بولی جنوں سارے ہی سمجھدے نیں۔ لیکن جی حافظ جی، تسی وی آ جاؤ، کتھے رہ گئے ہو؟ ثقلین صاحب حافظ نوں بڑا مس کر رہے نیں۔ حافظ صاحب آ جاندے نیں جی، اگر ہے نیں تے آون گے وچ میدان دے، اگر نہیں تاں فیر مرضی والے نیں۔ سب آ جان گے جی۔ انہاں نوں براڈ شیئر کر دیو، اگر تہاڈے کول نمبر حافظ دا ہے تاں میں شیئر کر دینا۔ میں حافظ نوں براڈ شیئر کر کے آ رہیا جی، اک منٹ۔ اچھا جناب، آون والا اک لشکر چانن دا، نس جانا ایتھوں گھور ہنیرے نے۔ اور چانن دی ہڈ بیتی پوری سمجھن لئی جگراتے دے تھل وچ رہنا پیندا اے۔ اور جیہڑی تھاں تے اگ ہوس دی بل جاوے، مڑ کے اوتھے پیار پنیری نہیں اگدی۔ جیہڑی تھاں تے اگ ہوس دی بل جاوے، مڑ کے اوتھے پیار پنیری نہیں اگدی۔ اور واہی بیجی شوق دی گوڈی کیتی سی، پکیاں فصلاں سور اجاڑی جاندے نیں۔ پکیاں، پیار کی زبان سب سمجھ جاتے ہیں۔ بھائی جان، ایک اور بلھے شاہ کا شعر سنا دیں۔ بابا بلھے شاہ دے نا بڑے شعر لکھے نیں۔ بابا بلھے شاہ نے فرمایا، اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی، اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی۔ وہ سنو میری گھر کے گیا دروازہ، میرے گھر کا کیا دروازہ، اچھا، وہ سناؤ کہ میرے گھر کا کیا دروازہ۔ وہ بولی عربی تو نہیں ہے؟ عربی نہیں ہے جی، عربی نہیں۔ واہ واہ، کیا بات ہے جناب۔ عربی نہیں ہے، اوہ اک ایسی بولی ہے تے اوہنوں سارے ہی سمجھدے نیں اور باقی بولیاں نوں کوئی وی نہیں، اوہنوں ساری دنیا سمجھدی، جانور ہی سمجھدے نیں۔ اچھا جناب، میں شعر پڑھدا پیا سوں کہ پچھو خاں اس گبھرو نوں کی ہویا ہے۔ آنکھوں کی بولی۔ اللہ تعالیٰ حافظ جی نوں سلامت رکھے جی۔ اللہ پاک حافظ جی نوں سلامت، اور حافظ سلامت ہی ہے۔ حافظ بندہ ماڑا نہیں ہے، لیکن اوہ نا کناں دا بڑا کچا ہے۔ سنی سنائی گل کڈھ کے مارنی، کوئی اپنے کولوں وی کر لیا کرو۔ اچھا جناب، اوہ فیصلہ کن گل کردا ہے، فیصلہ کن۔ تے مڑ آہندا ہن ایہنوں منو۔ گل اس فیصلے تے ٹک لا دینی بھئی ایہہ گل انج ہے تے ہن منو وی ایہنوں۔ جہاز بڑا نیواں ہو کے گزر رہیا۔ بھائی جان، یہ وہ فرمائش کر رہے ہیں کہ گھر توں باہر تماشا لگے گا۔ اچھا جی، گھر توں باہر تماشا لگے گا، تسی انج آکھ رہے ہو، سنی جی، وہ سناؤ کہ میرے گھر کے کیا دروازہ۔ اچھا، کی آکھدے پئے او سنی جی؟ ایہہ سناواں؟ میں تہانوں سنا دینا۔ بھائی جان، میں ایہہ سنا دینا جناب۔ حافظ صاحب آن تے فیر تماشا لگے گا۔ ہاں جی، حافظ صاحب آون تے مڑ تماشا لگنا ہے جناب۔ بالکل۔ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اور چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں روز تماشا بننے آں۔ اور ویکھیا شعر کیڈا پڑھوں آں کہ گل دو حرفی کریے، گل دو حرفی کریے لمی جیہی تکراری نالوں، مینوں سر ننگا ہے چنگا پگ ادھاری نالوں۔ اور ساری رات نصیب نہیں ہونی جیکر سکھ دی نیندر، میں فٹ پاتھ تے ٹھیک آں ایہو جیہی سرداری نالوں۔ میں فٹ پاتھ تے ٹھیک آں ایہو جیہی سرداری نالوں۔ بھائی جان، جو ہمارے ساتھ حافظ ناصر نے کیا ہے نا، لگتا ہے آفر نہ صرف ساتھ تماشا لگے گا۔ اچھا جناب، ایویں گل ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اقبال صاحب آئے نیں جناب، میرے پیارے ویر دبئی توں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تسی کیویں ساڈی جناب براڈ دا راہ بھل گئے؟ تہانوں ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ حافظ صاحب بیچ میں باتیں ماڑی کرتے ہیں۔ جی کوئی گل نہیں، اوہ بندہ ماڑا نہیں ہے، صرف گلاں ماڑیاں کر، بندہ ماڑا نہیں، بندہ چنگا۔ اچھا جناب، شعر پڑھدا پیا سوں کہ گل دو حرفی کریے لمی جیہی تکراری نالوں، مینوں سر ننگا ہے چنگا پگ ادھاری نالوں۔ اور ساری رات نصیب نہیں ہونی جیکر سکھ دی نیندر، میں فٹ پاتھ تے ٹھیک آں ایہو جیہی سرداری نالوں۔ جناب سنی بھگت جی ہوری آکھدے پئے نیں کہ مجھے بھی فون لینا ہے، پیسے ختم ہو گئے۔ پیسے جناب ایہہ آؤندے نیں کوئی چینل توں تے کوئی تہاڈے لئی وی گھلنے آں، مڑ رل مل کے لینے آں فون۔ تے ایہہ جناب اپنا دوواں دا ہو سکیا۔ سورج ٹردا نال برابر، سنی بھگت تہاڈی نذر ہے۔ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تاں سجنا وتھ ہوندی ہے، بھاویں ہووے وال برابر۔ اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا، نیلا پیلا لال برابر۔ اور منجی پیلی بھین نوں دے کے کھوہ لیا ویراں مال برابر، ونڈ لیا ویراں مال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اور با ادب، با ملاحظہ، ہوشیار۔ جناب، میں ماہیا سنا دینا تہانوں اک ماہیا۔ ہائے ہائے، اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ جناب، با ادب، با ملاحظہ، ہوشیار آ چکے ہیں یا جن فیض عطاری صاحب۔ جناب، میں تاں کہیا حافظ صاحب آ گئے نیں، جنہاں نوں با ادب، با ملاحظہ آکھیا جا رہیا۔ سونے دا کل ماہیا، لوکاں دیاں رون اکھیاں، ساڈا روندا ہے دل ماہیا۔ اور اوہ کیویں آہندا ہوندا ہے اپنا چوہدری احسان، اپنا احسان شوکت بھٹی صاحب آکھدے ہوندے نیں کہ جوڑا پکھیاں دا، تے بس ایہو ہی دسنا کہ ہن جوڑا پکھیاں دا، ہیں؟ جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اور جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ اور شعر ویکھیا کہ اوہ دولت مند ہے، میں اوہدا یارانہ توڑ دتا ہے۔ اوہ دولت مند ہے، میں اوہدا یارانہ توڑ دتا ہے۔ جوڑا پکھیاں دا، بہوں پیارا لگ جاندا۔ اچھا، اکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ ہووے میرا چانن اکھیاں دا۔ واہ جی واہ۔ اچھا جناب، شعر تاں سنو نا، شعر توجہ وی کریا۔ پنجابی ٹپے سناؤ، پنجابی ٹپے۔ میں پنجابی تہانوں ٹپے سنائنا جناب۔ پنجابی ٹپے سنو جناب، تے مڑ لطف آئے گا۔ اچھا، مطلب تسی، مینوں سمجھ ہے تے سنو جناب، فیر میں پنجابی ٹپے تہانوں سنا دینا۔ بھائی جان، جوڑا پکھیاں دا، یہی بتانا تھا کہ جوڑا پکھیاں دا۔ ہاں جی، ایہہ تسی دسیا جی کرو، اگلا مینوں پتہ ہے جی اگوں کی آکھنا ہے۔ شوکت بھٹی صاحب، عباس بھٹی نوں سدو نا کدوں، رونق کوئی نہیں پئی بندی جناب۔ عباس بھٹی جیویں ہی آؤندا نا براڈ تے، یا حافظ ناصر آ جاوے تے فیر رونقاں لگ ہی جاندیاں نیں۔ حافظ ناصر نوں روزہ ہے۔ تے ٹپے جناب، مینوں سنی بھگت نے دتی فرمائش بھئی ٹپے سناؤ، تے میں دو چار ٹپے فیر شامل کر لواں۔ لو جی، حافظ the message آ گیا مینوں، وائس میسج۔ اگوں اس آکھیا ہونا بھئی میرے لئی براڈ کیوں شیئر کیتی ہے۔ میں ٹپے سنا لواں دو چار جناب سنی بھگت نوں۔ لا بھاگ ریاست نوں، لا بھاگ ریاست نوں، سوہنیا سائیاں وے کر پاک سیاست نوں۔ سوہنیا سائیاں وے کر پاک سیاست نوں۔ کجھ تگڑا رہو ماہیا، کجھ تگڑا رہو ماہیا، گزرے ویلے دا نہ رونا۔ کجھ تگڑا ہو ماہیا، کجھ تگڑا ہو ماہیا، گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ گل اوہدی پوری اے، یاری پھلاں دی ساڈی مجبوری اے۔ گل اوہدی پوری اے، یاری پھلاں دی ساڈی مجبوری اے۔ اور پئے ہسدے وسدے ساں، جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ پئے ہسدے وسدے ساں، جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ ایک ایک کمالاں کردی ہے یہ۔ جناب فیاض عطاری صاحب، آج تو محمد علی بھائی نے ہمارے ساتھ حد کر دی۔ اوہ ہن کیہڑی حد کر دتی جناب؟ توں تے جیہڑا فیاض عطاری ہے نا، تسی میرے نال حد نہ مکاؤ کوئی۔ گا کے سناؤ، سواد آ جائے گا۔ واہ جی واہ۔ یار ایویں ہی سن لو، گا تسی آپے لویا۔ بھئی مینوں گانا گونا کوئی نہیں آؤندا نے، میری آواز کوئی نہیں، میری آواز تسی ویکھو بھدی جیہی ہے۔ میں ایویں پڑھ سکنا جتنا پڑھائی جاؤ۔ ایہہ گاون والا جیہڑا نا، میں کوشش کرنا فیر وی۔ کوشش کراں فیر میں جی ہو سکے تاں۔ کجھ تکڑ یار نہیں گویونا۔ آج پتہ چل گیا کہ عباس بھائی ہم سب سے پہلے ہیں۔ او یار نہیں، تسی کیوں تہانوں، جی پریتم کمبوج، ست سری اکال۔ واپس آ گئے نیں پریتم کمبوج، welcome back ہو گیا تہاڈا۔ حافظ ناصر نوں ہی کھچ لیاندے کدوں نہ کدوں۔ میرا کمنٹ اوپر چلا گیا جناب، تہاڈا کمنٹ میں شامل کر لینا واں۔ آج کہتے رہے۔ اچھا جناب، واہ جی واہ، تہاڈا کمنٹ میں پڑھ لیا، واہ جی واہ، تساں آکھیا ہور کمنٹ اتے کتھے چلا گیا۔ شوکت بھائی، ہم ابھی تک رونق ہی نہیں لگائی براڈ پہ، حد ہے۔ اچھا جناب، او نہیں جی، نہیں، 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 نہیں۔ تسی دل تے لے گئے ہو گل نوں۔ گل کرن دا ہور مقصد آ، ہر بندے دی اک اپنی دل دے وچ جگہ ہے۔ ایہہ دل ہک دے خانے بہت زیادہ نیں۔ ہن پریتم کمبوج دا علیحدہ خانہ ہے، چوہدری دا اپنا، چوہدری سلمان بڑا ذہن تے آ رہیا۔ اچھا جی، شوکت بھٹی دا علیحدہ خانہ ہے، ثقلین بھائی دا علیحدہ، اپنا حافظ ناصر دا علیحدہ خانہ ہے۔ ثقلین بھائی اور احتجاج نہ شروع کرو، احتجاج نہ کرو۔ عباس بھٹی دا میں نام کی لیا یار، تہاڈا تاں ویکھیا ہی آیا نا فیر عباس بھٹی تہاڈے واسطے تے۔ نہیں، نہیں، عباس بھائی تو آپ کے پھیپھڑوں میں رہتے ہیں، اس لیے۔ بھائی جان، بالکل احتجاج تو بنتا ہے نا۔ شوکت بھٹی صاحب، احتجاج نہ کرو۔ احتجاج تہانوں ایہہ کیہڑے سکھا چھڈیا اے جناب؟ ہور تاں کوئی سکھا نہیں سکے، تے چلو احتجاج تے سکھا گیا۔ جی ہاں، دل کی گہرائیوں سے آپ سب کے مشکور ہیں۔ ثقلین بھائی، تسی ساڈے جناب دل دے قریب ہو، ایہہ بے حد شکریہ۔ جناب، میرے دل میرا دل ادھار پہ لے لو۔ جناب، تسی ساڈے دل چ رہندے ہو۔ میرا دل لے لو، میں بیچ دیتا ہوں، فون لینا ہے۔ جناب، کیہڑا دل تسی ہن ویچو؟ دل تے تہاڈا ساڈے کول ہے۔ تسی ساڈے دل چ رہندے ہو بھائی، ہن ویچن والی شے ساڈے کول کوئی نہیں رہ گئی۔ پرائی پراپرٹی اتے اتنی نظر نہیں رکھی جاندی۔ ہن تسی فون کولوں ہی لوو۔ دل تاں جناب تہاڈا اسی نا لے چکے ہاں، دل ساڈے کول ہے تہاڈا، اور انج نہ کرو۔ جناب فیاض عطاری صاحب، ابھی یہ میٹھی میٹھی لگا رہے ہیں، بات تو سیدھی ہے نا کہ سب کچھ عباس، ہم نہیں۔ نہیں جی، ایسی کوئی گل نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں کہ دوستی جو ہوتی ہے نا، وہ پھول کی طرح ہوتی ہے۔ ہمارے کہنے میں جا، بہرحال پڑھ لئی سن جی، پریتم ہوری پڑھ لئی سن۔ بھائی جان، ہر روز آپ کے ہاتھوں سے تماشا بنتے ہیں، آج کوئی پہلی بار بنتے؟ نہیں جی، ایسی کوئی گل نہیں ہے۔ شوکت بھٹی صاحب، تسی گل نوں بڑا ڈیپ لے گئے ہو۔ عباس بھٹی اک اچھی شخصیت دے مالک نیں، تسی وی ماشاءاللہ میرے سر دے تاج ہو۔ ہر پھل دی اپنی اک خوشبو ہوندی ہے۔ سنی بھگت نوں فون دی بڑی اشد ضرورت ہے، اور کاش کہ مینوں صبح یوٹیوب دی طرفوں اک نوٹیفکیشن جاری ہو جاندا کہ تہاڈے 1300 ڈالر ہوئے پئے نیں۔ میں کچھ سنی بھگت نوں تے گھلدا تے اوہ تے آپدا فون لے لیندا، چلو کم از کم ساڈے فون دی تے فیر خیر ہے، ہیں۔ اوہ بکری تے روڑا ڈگ پیا کھوہ وچ۔ ہن بکری دی حال حال پے گئی، اوئے میں کھر گئی، میں لٹ گئی۔ وٹا آکھے جیہڑے کھر رہے نیں اوہ تے چپ بیٹھے نیں، جیہڑے کھردے پئے نیں اوہ تے بولے ہی نہیں شودے۔ ساڈا ایہو حال ہے، کیونکہ آج آپ نے شوکت بھائی کو سلیوٹ نہیں کیا۔ اچھا، اچھا، ایہہ گل ٹھیک ہے۔ سلیوٹ میں کہیا سانوں ساریاں نوں مشترکہ کراں گا، عباس وی آ لوے، ناصر وی آ لوے۔ اس لیے یہ بات شوکت بھائی کے دل کو لگی ہے۔ ناصر جناب، حافظ ناصر صاحب کدے گیا لڑدا جھگڑدا؟ چلو روے تاں سامنے اکھیں دے، بھاویں لڑدا ہی روے۔ ہیں؟ میری طرف سلوٹ، میری طرف سے سلوٹ ہے۔ آکھدے پئے نیں جناب سنی بھگت، ہم یہ کہہ رہے ہیں کہ دوست پھولوں کی طرح ہوتے ہیں، ہم جو کچھ کہتے ہیں ہمارے دوست مان جاتے ہیں۔ بالکل جناب ثقلین صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ بھائی جان، سب کچھ سلیوٹ اور دل کے قریب بھائی جان عباس ہیں، ہم نہیں بھائی جان۔ بس آج تو بات کلیئر ہو گئی۔ شوکت بھٹی صاحب، ایسی کوئی گل نہیں۔ عباس بھٹی دی اک اپنی جگہ ہے۔ عباس بھٹی تے جناب اوہدی مہربانی ہے کہ میرے رنگے بندے نوں کوئی 10 منٹ ٹائم دے دیندے نیں۔ اوہناں دی مہربانی، اوہ وڈی شخصیت دے مالک نیں۔ تسی اوہدے شعر رنگا اک شعر وی مینوں ہن تے سنایا تے دسو۔ اوہدی ورائٹی چیک کرو نا۔ تسی اگر اوہنوں مزاح چ گل کردے ہو، اوہ مزاحیہ تہانوں گفتگو کردا۔ اگر تسی شعر پڑھدے ہو، اوہ ایسا شعر پیش کردا جناب کہ قریب ہائے ہائے کمالاں کروا دیندا۔ میں ایہنوں ٹپیاں دی فرمائش کیتی ہے سنی بھگت نے، میں دو چار ٹپے وی شامل کرنے نیں۔ کجھ تکڑا رہو ماہیا، گزرے ویلے دا نہ، کجھ تکڑا ہو ماہیا، گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ اور گل اوہدی پوری ہے، یاری پھلاں دی ساڈی مجبوری ہے۔ عباس بھائی کہتے ہیں کہ کیونکہ وہ مکھن بہت لگاتے ہیں اس لیے۔ اچھا، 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 اچھا۔ ایہدا مطلب ہے کہ تہانوں پکا یقین ہے کہ مینوں مکھن لگ جاندا ہے۔ واہ، واہ، واہ۔ ہن میں اپنا فارمیٹ چینج کرن لگا۔ جیہڑا مکھن لگاوے گا، مکھن نہیں آنا۔ اچھا، مکھن وی لگدا ہوندا مطلب۔ جناب، پئے ہسدے وسدے ساں، جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ ہر حیلے جیندی اے، عزت مر جاندی تاں قوم مریندی اے۔ عزت مر جاندی، فیر قوم مریندی اے۔ مکھن اکتا کر کے پوج دو۔ جناب، بھائی جان، جب عباس آتا تو بھائی کی مسکراہٹ چیک کریں، جب ہم آتے ہیں تو آرام آرام سے۔ اچھا، شوکت بھٹی صاحب آکھدے پئے کہ جدوں عباس آؤندا اے۔ جناب محمد علی بھائی، آپ کو بھی گورنمنٹ مریم نواز کے کچھ پیسے ملے ہیں؟ نہیں جی، سانوں کوئی نہیں ملے جی۔ جیہڑا 11 مہینے سانوں پیسے دیندا اے، اوہ ایس مہینے چ دے ہی دیوے گا جناب، کوئی ایسی گل نہیں۔ 11 مہینے جتھوں کھا رہے آں، اوہ کوئی مریم نواز نہ گھلدی، اوہ وی تے کتوں آؤندے ہی ہن۔ ایتھوں وی اوہ ہن ایس مہینے وی اوہی سبب بنا دیوے گا۔ مریم نواز دے پیسے ملدے تے میں سنی بھگت نوں بھیج دینا، اوہ تے فون لے لیندا۔ چلو، نہیں ساڈے گماناں وچ، کتنے پینڈے نیں جڑے ہوئے مکاناں وچ، اور ساہ لینا عذاب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے، اور سختی جھلدے نیں بال غریباں دے، رل رل کے پلدے نیں۔ سختی جھلدے نیں بال غریباں دے، رل رل کے پلدے نیں۔ اور ایہہ نویاں مرضاں نیں، ایہہ نویاں مرضاں نیں، پتلی کر چھڈیا بندیاں نوں غرضاں نے۔ گلاں نہ سنایا کر، خویش قبیلے نوں کجھ کر کے وکھایا کر۔ مریم نواز کے پیسوں سے کھیلنے والا ہی فون آئے گا۔ جی سدھی گل میں تینوں کراں، ہاں جی، اگانہہ آ جا میرے کول، گل دس، میں دس۔ دروازہ بند، دروازہ بند۔ جی، مریم نواز دے جیہڑے پیسے نیں نا جی، مریم نواز موبائلوں کے لیے پیسے دے رہی ہے۔ موبائلاں واسطے پیسے دے رہی ہے۔ کیا بات ہے جناب۔ سانوں بھائی کوئی نہیں ڈیجنے۔ اک نا شاعر آ، بڑا شاعر، گل سنن والی جناب، گل تے توجہ رکھیا۔ شاعر آ بڑا وڈا، اوہنے شاعری سنائی، بادشاہ نوں بڑی پسند آئی۔ بادشاہ نے نا اوہدا مجسمہ بنا کے نا اس شاعر دا تے چوک چ کھڑا کر دتا تے اوہدے لئی اطلاع بھیجی کہ اوہنوں شاعر نوں لے آؤ، اسی خوش ہوئے ہاں، اس واسطے اوہدا مجسمہ بنا کے اسی چوک چ کھڑا کر دتا ہے۔ جدوں شاعر آیا تے اوہنے مجسمہ ویکھیا، اوہ بادشاہ دی کچہری چ پہنچیا۔ اس بادشاہ نوں پتہ کی آکھیا؟ اس آکھیا، بادشاہ سلامت۔ بادشاہ پچھیا، مجسمہ کیسا لگا؟ اس آکھیا، بادشاہ سلامت، ایہہ مجسمہ ویچ دیو، ایہدے پیسیاں دا مینوں آٹا لے دیو، بال تے بھکھے نیں، میں مجسمیاں نوں ویکھ کے کی خوش ہونا اے۔ بھائی جان، مریم نواز کا جو پیسہ ہے نا، وہ کرپشن کا ہوتا ہے، ہمیں کیا کرنا ہے ایسے پیسے کا؟ جی، مجھے ابراہیم کی نہیں، نہیں جناب۔ ہن پتہ نہیں کی تسی آکھی جاندے ہو ثقلین بھائی، میری ایڈی انگلش تیز ہوندی، باہرلے ملک چلا جانا سی۔ اللہ کریم بھائی میرے سارے دوستاں نوں ہمیشہ سلامت رکھے۔ کدی کوئی کم، جیہڑے براڈ تے نویں آ رہے ہو جناب، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو لائک کر دینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی یاد رکھنا، اوہ وی تہاڈا اپنا چینل ہے اور اوہدے تے تھوڑا جیہا مہربانی فرماؤ۔ عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب تے عباس بھٹی صاحب، پہلے میں شوکت دا نام لیا کراں، عباس توں تاں اونج ہی چڑ جاندے نیں۔ عباس بھٹی صاحب تے شوکت بھٹی صاحب، محمد فیاض عطاری صاحب، ثقلین بھائی نے وی اک دو ویڈیو ویکھیاں نیں تے جناب اوہ فری چوں نکل گیا۔ ہن اس تے کمنٹ جیویں اس تے اگر زیادہ ویوز آؤندے نیں تے فیر اس تے ڈالر زیادہ آنے نیں۔ سنی بھگت چلا گیا اے۔ سینہ اوہدا برفاں نال وی نہیں ٹھرنا، اوہنے جھولی۔ اچھا، سنی بھگت چلا گیا کہ نہیں چلا گیا؟ ایتھے ہی اے۔ اج جناب سانوں شکل وی نہیں وکھائی حافظ ناصر نے اک واری وی۔ اور حافظ ناصر یقیناً بعد چ براڈ ویکھے گا، مینوں پکا پتہ ہے اوہ ویکھے گا۔ تے جناب تہانوں گزارش ہے، تسی براڈ تے آؤ، لڑدے بھڑدے اکے جگہ تے رہیے، انج تے نہ کرو۔ اچھا جناب، سنی بھگت کی کیا ہو، کیوں مجھے عمران خان نے بھی موبائل کے لیے پیسے دیے تھے۔ اچھا، کیا ہو جاتے ہو اس قبر جادو ہو، کیا ہو جاتے ہو، اس قبر جادو ہو گئی ہے۔ مینوں بھائی کوئی نہیں پیا آؤندا، میں براڈ وی بند ویسے کروں۔ کچھ مجھے عمران خان نے بھی موبائل کے لیے پیسے دیے تھے، آکھدے پئے نیں ثقلین صاحب۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا جناب، سنی بھگت صاحب، جے تے چینل تے لکھ ویوز آ جاندا نا میرے تے، مطلب خیال ٹی وی تے ویڈیو کوئی لکھ ویوز کر جاندی ہے، فیر موبائل تے میں تہانوں لے کے تے بھیجاں گا۔ چینل دی اڈیک ہے، جدوں چینل چلنا ہے فیر موبائل وادھو کر لینے نیں۔ ہاں جی۔ نہیں نہیں، عباس بھائی ہمارے بھائی ہیں، پھر کیا ہوا جو تھوڑا سا گھنے اور مکھن زیادہ لگاتے؟ میرے پرزے اگے جیہڑے گریسو گریس نیں، اتوں مکھن لے کے آیا پھردا۔ اوکے جی، اوکے۔ جناب، لو جی، تصور بھی سکول توں آ گیا۔ لو جی، تہاڈا تصور آ گیا سکول توں۔ ثقلین بھائی دے بیٹے دا نام وی تصور ہے اور میرے بیٹے دا نام وی تصور ہے۔ اے جناب، بھائی جان، قاری فیاض احمد عطاری ہے نا جو عباس، وہ بھائی کے پھیپھڑوں کے قریب، اگر بھائی نے کچھ کہا تو پھیپھڑوں کو پکڑ لیں گے، اس لیے بھائی کو خطرہ رہتا۔ گڈ۔ شوکت بھٹی، کیا بات ہے۔ ایویں دی ایویں گل ہے جناب، ایویں دی ایویں گل، ایویں گل ہے جی، تسی ٹھیک آکھدے پئے او۔ براڈ لائک کر دینا جناب، دو لوگ مزید وی نیں ساڈے نال، حافظ ناصر صاحب نیں میرا خیال اک، تے براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے حد شکریہ۔ حافظ ناصر صاحب تشریف لے آئے، براڈ لائک تے کر دیو، لائک they نال کیہڑا تہاڈا رسا ہے؟ چکر کی ہے، بندہ کوئی وی مکیا نہیں، ٹردے ٹردے ساری جتی گھس گئی ہے۔ چکر کی ہے، پینڈا کوئی وی مکیا نہیں، ٹردے ٹردے ساری جتی گھس گئی ہے۔ اور انج سوئی لگی ہے نفسا نفسی دی، سارے اس وسیب نوں روگی کر گئی ہے، سارے اس وسیب نوں روگی کر گئی ہے۔ اور ریشم ہے یا فوم دا گدا، اوہنوں کی، جنھے بھوئیں تے سوں کے عمر گزاری ہے۔ جناب، فری ہو کے کال کریں آپ۔ میں جی فری ہو گیا جناب، میں ہن بند کرن لگا براڈ نوں، اور میں خیال ٹی وی واسطے ویڈیو بنا کے اپلوڈ کرنی، کیونکہ کل وی نہیں کر سکیا۔ اور اوہ آکھدے نیں نا کہ روزانہ کردا رہنا چاہیدا۔ آخر دے وچ اکو گل کرساں جناب محترم، اک مفتی قاری علامہ وضو کر رہیا تے اک بندہ کوئی میرے رنگا گیا، اوہنے جا کے وضو کیتا۔ اوہ جے وضو کر ہی رہیا تے اوہ نماز پڑھ کے واپس آ گیا، وضو کر کے نماز پڑھ کے واپس۔ تے اگوں اوہنے قاری نے پچھیا، "ایڈا چھیتی توں نماز نہیں پڑھی؟" اس آکھیا، "جی میں تاں حاضری لگواون آیا، مالکاں نوں پتہ رہوے کہ حاضر تاں اسی ہوئے آں، باقی قبول تے اوہ نہیں کرنی۔" جناب، حاضر میں تہاڈے ہو جانا ہونا تاکہ میرے دوستاں نوں پتہ ہووے بھئی ساڈی حاضری لگ گئی۔ اگر کوئی اس دوران کوئی مسٹیک ہوندی، کوئی گل تہانوں کھروی لگدی ہے، تو اوہدے واسطے میں معذرت خواہ۔ میں تہانوں کوئی وی تہاڈی دل آزاری کرن واسطے تے نہیں آندا۔ محمد علی بھائی، پھر تو سب کو موبائل ملے گا۔ محمد ثقلین صاحب، اس موبائل جناب میرے کول تاں جیہڑا ہک ہی نے، حاضر نے، ایہنوں لے جاؤ جدے مرضی چھنڈ پھوک کے، میں تے حاضر بیٹھا۔ جیو جیو۔ بالکل حاضری لگدی رہنی چاہیدی ہے۔ خیال ٹی وی واسطے ویڈیو کریئیٹ کرنی، اس واسطے جناب 1 گھنٹہ 40 منٹ تے میں تہاڈے کول اجازت لے رہیا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو دوستو۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون۔ نہیں نہیں، ہم بس براڈ پہ رونق لگا رہے تھے۔ اچھا جناب، کس گل دی جی؟ اچھا، میں رک جاواں کہ جاواں، کی کراں؟ فی امان اللہ۔ اچھا جناب، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ انشاءاللہ تو دوبارہ براڈ لے کے حاضر ہوواں گا۔ خیال ٹی وی دی ویڈیو the time we ہو رہیا اے۔ جناب، رک جاؤ۔ جناب، میں تے رکیا ہویا۔ بیٹری مینوں تھوڑا جیہا نا، مطلب، تھوڑا جیہا کم ہے تے میں نا بھئی میں براڈ ہی میں چلدی چھڈ کے کم لے جاواں تے دیر وی ہو سکدی۔ اس واسطے میں خیال ٹی وی یوٹیوب دی ویڈیو اپلوڈ کر کے نا تے دوبارہ میں آ رہیا۔ فیر آپاں شام تک گھرے لگے رہاں گے۔ ساتھ میں چارجر لگا رہا ساتھ، ابھی رک جائیں نا، میں مڑ نال چارج لا لواں۔ ہاں، گل ٹھیک کر دے۔ چارج کتھے؟ او کھلوتا۔ میں فیر نال چارج لا لواں، میں فیر رک رک۔ چارج تہانوں میں وکھائنا۔ او چارج لمک رہیا۔ میں جناب چارجر نال لا رہیا نا، فیر بس 10 منٹ اور براڈ۔ میں جی 10 منٹ چھڈ کے ہن چارج جدوں لا لینا تے فیر بیٹھے آں، کدھر جانا؟ سنی بھگت دے میں کہن تے چارجر لا رہیا۔ ڈرایا ہویا مینوں سیاں لوکاں۔ بہرحال ڈرائی رکھن، ہن سنی کہہ دتا تے گل پکی ہونی۔ لو جی۔ اتھوں چارجر کیویں اپڑے؟ اپڑ گیا، اپڑ گیا۔ لو جی، چارج لگ گیا جی۔ آواز آ رہی کہ نہیں آ رہی جی؟ سدا سلامت رہو، اللہ پاک آپ کو لاکھوں موبائل دے گا، لاکھوں عزت دے گا جی۔ بالکل جی، ایہہ اللہ پاک ساریاں نوں، موبائلاں دا ایہہ مسئلہ نہیں ہے، موبائل وی آ جان گے۔ آپاں ہن تسی مینوں موبائل توں ہی ویکھ رہے ہو جی۔ ٹوڈے دور ہو کے بیٹھ، تھوڑا دور ہو کے بیٹھا، فٹ نہیں، پھٹ نہ جائے۔ اچھا، میں مڑ اوتھے چلا جاواں دور، اوہ تے مڑ خورے اللہ نہ کرے، اوہ تے تصویر خورے آوے کہ نہ آوے، میں تے اوہ پچھے چلا جانا۔ آواز میں شور ہے۔ ہن دسیا آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں آ رہی؟ آواز ٹھیک آ رہی ہووے تے نہیں ہوگا کچھ۔ آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں آ رہی جناب؟ ضرور دس دینا تسی۔ جے آواز ٹھیک آ رہی ہووے تے ضرور دس دینا۔ آواز آ رہی تے فیر میں اگے اپنی گفتگو نوں لے کے چلنا۔ تھوڑے جیہے آپاں محبت والے شعر وی پیش کرنے۔ جی، صحیح آ رہی ہے جی۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی جناب سانوں اپڈیٹ کر رہے ہو۔ نہیں، ابھی بھی شور آ رہا ہے۔ ایہہ ہن شور کے دے، شور بھاویں کوئی چارج، میں دیسی جگاڑ لینا۔ جی ہاں، آپ نے چارج ساتھ لگا لیا، بہت اچھا ہوا۔ چارج تے میں لا لیا جی ساتھ۔ ہن دسو جی، آواز بالکل کلیئر ہوئی کہ نہیں؟ اب آواز بالکل ٹھیک آئی ہے جی؟ بالکل، اجے میں بولیا پچھے تے آواز ٹھیک آ گئی تہانوں۔ تھوڑا ہر کم آسان کر دیا ہے تہاڈا۔ جی، میں تینوں پہلے دسیا سی نا جناب، جدوں تسی مائیک کا شور ہے۔ مائیک دا شور کیویں ہے جی؟ مینوں کوئی شور دی تہاڈے دی سن۔ ہن دسو کہ شور آ رہیا ہے؟ مینوں شور دی نہیں سمجھ آ رہی بھئی شور کیوں آ رہیا ہے۔ میں تینوں پہلے دسیا کہ جیہڑا سنی بھگت ہے نا جی، اک گیانی بندہ ہے، کوئی نہ کوئی اوہنے ہن جگاڑ مینوں دسیا نا، تہانوں اندازہ ہو گیا کہ واقعی، حالانکہ مینوں ایہہ براڈ کردے نوں کوئی سال توں اتے دن ہو گئے نیں، میں چارج لا کے اج تک نہیں کیتی۔ جی ٹھیک ہے، کام صحیح کر رہا دیا ہے، مائیک کے بغیر ٹھیک آواز آ رہی ہے۔ اے لو جی، مائیک اتر گیا۔ ہن آواز ٹھیک آ رہی ہے تے تسی مینوں دس دیویا۔ مائیک میں اتار دینا، مینوں مائیک دا ایڈا شوق وی نہیں ہے۔ میں تاں مائیک اس واسطے لینا ہوندا کہ آواز تہاڈے تک پہنچے وی۔ اک واری تے نا میری دکان آہی اودوں، اک اتھے بی بی آ گئی، اوندا پتر کم کردا، آکھے جی میرا پتر کم کردا بلوچستان کھمبیاں دا، تے میں فون کرنا ہے۔ میں کہیا مائی اتنا دور تے کیویں آواز؟ اس آکھیا توں مینوں فون رلا کے دے، اگاں آواز اپڑانا میرا کم ہے۔ میں اس مائی نوں جناب فون لا کے دے دتا۔ اوہنے مڑ سر نوں پٹی بنھ لئی۔ اوہ اتنا اچا بولی کہ گھر چ اوہدی بیٹی آ گئی۔ اس آکھیا اماں تیری آواز گھر سنیندی پئی، اتنا زور ہور چلاویں تے فون توں بغیر تیری آواز اتے پہنچ جانی۔ ہو سکدا تہانوں آواز صحیح آ رہی ہووے جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ دو چار شعر سنو تے لطف لویا جے شعراں دا۔ دھیرج دے دلگیراں نوں، دھیرج دے دلگیراں نوں، کی کرنا اے جاگیراں نوں، مونجھ پواں تاں نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ مونجھ پواں تے نت ویکھاں ڈھول دیاں تصویراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ حاکماں بچے بھکھے نیں، اگ لاواں تقریراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا، ہن میں سفنے ویچاں گا، ویکھ لیا تعبیراں نوں۔ ہن میں سفنے ویچاں گا۔ جناب، میچ قمیض کا گلے پہ لگاؤ، میک قمیض کے گلے پہ لگاؤ۔ مطلب اوہ ایں ہلدا ہونا ہے نا۔ آواز ٹھیک نہیں آ رہی تہانوں؟ اس طریقے آواز ٹھیک آ رہی تے فیر میک لاون دی ضرورت ہی کوئی نہیں۔ میں فیر آپ دی سیٹنگ چینج کراں جی۔ سنی بھگت ہن میکاں دے وچ نہ اپنی رات لگ جاوے۔ جی ہاں، میک کو قمیض کے ساتھ لگائیں۔ جناب، میں ایتھے نوں لیندا ہی ویسے ایتھے ہاں تے میک میں لا دینا۔ ہن ویکھیے جی، اللہ کرے تے ہن ایتھے تصویر نہیں سیٹ آنی، کیونکہ چارجر دا جیہڑا نا۔